العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. کوئی زبان خاموش نہ رہے، سارے بابا دے بلند بڑھیا صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا محمد رسول الله. اللہ رب العزت حمد و ثنا کے بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شفیع معظم تاجدار بطحا سرور کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی ذات گرامی تو بعد واجب القدر واجب الاحترام معززین سامعین کرام، اج دی اے پاکیزہ محفل آپ دے اس گاؤں 254 ٹپا سون دے اندر انعقاد پذیر ہے، جس دا تمام خصوصاً بھائی محمد عمران صاحب اور انہاں دے دیگر دوست احباب گھر والیاں نے رشتہ داراں نے اس پاک محفل دا اہتمام رکھیا. دعا کرو اللہ کریم اما آمینہ تے اما حلیمہ دے وسنیاں ویڑیاں تے بنیریاں تے صدقہ انہاں دے ویڑیاں نو قیامت تک آباد و شاد فرمائے. اور یقیناً رات دا کافی حصہ بیت چکیا ہو. اگر تسی اے آکھو نا کہ اسی بے با کے تھک گیا تے میں تھوڑا نال بہتا تھکیا بھئی. میں ایک تقریر اثر ٹائم او منڈی احمد آباد تو اگے بصیر کو روڈ تے گاؤں دے اندر کر کے ہوں تھوڑی خدمت چھا دی رہا ہوں. تے یقین کرو جدوں میں اتنے بیٹھا سا تے میرے کول بیٹھا نہیں سی جا رہا. کمر نو درد ہے، ایک تقریر تے زور لگانا، پھر اتنا سفر کرنا گڈی تے بیٹھ کے، اور پتہ کوئی نہیں کہ او خوشاب تو لے کے میاں چنو کتنے علاقے اندر کل بھی 2 تقریراں، اور پھر میں پرسوں پھر وہ تھوڑی سمندری دے نال 442 جا کے اتنے آنا، تو 13 ربیع الاول شریف نو پھر تھوڑے گاؤں آنا، اور 14 نو پھر اسی رحیم یار خان ٹر جانے بھائی. تو اے روزانہ 1000 کلومیٹر سفر اسی کرنا. تو میں انہوں نے آخر ایسا کہ 254 والے میں بڑی سبحان اللہ دی جانچ سکھائی ہے، تو وہ بڑی بول دے رہے سبحان اللہ. بصیر پور جتھے میں تقریر کر کے آیا وہ تے بول دے رہے سبحان اللہ. تے تواڈے تے مینوں امید ہے کہ میں نہ بھی آکھاں تے تساں بولنی سبحان اللہ. انہوں بڑا بول کے وکھاؤ کھڑا نہ بھی جڑا ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے کھڑا کر کے بولو سبحان اللہ. ماشاءاللہ. ٹائم زیادہ ہو گیا، اس دے حوالے دے نال موضوع بھی بھائی عمران نے 2 دے دیتے بھائی.
تو میں اپنے ٹائم دے اندر ہی نا تھوڑے ٹائم دے اندر میں چاہوں گا کہ گفتگو زیادہ ہو جائے اور تھانوں سمجھ بھی لگ جائے. سنو گے نا تقریر بھائی؟ مجھے پتہ ہے کہ نعت سن کے نعت خاں میرے نال بھی ہوندا ہے، اُدا بھی بڑا دل کردا نعت پڑھن نوں، تے انہوں پھر میں کہہ دینا بھی اج بڑی نعت خاں پڑھ گئے نے تے ہن تو اج صبر ہی کر لے. تو مینوں پتہ لگ جاندا ہے کہ عوام بیچاری نعتاں سن کے اک جاندی ہے. تو ڈھیلا نعت خاں آ گیا، ایک نعت خاں ماحول بنا کے تو ایک ڈھیلا نعت خاں آ گیا، انہیں سارا ماحول ڈھیلا کر دیتا. تو میں نہ الحمدللہ آپ ڈھیلا خطیب ہاں تے نہ میں ڈھیلی عوام پسند کرنا بھائی. ہنے اپاں عشق رسول دی گرمی پا کے نہ تھوڑی نیند دور کر دینی اللہ دے فضل دے نال. اللہ رب العزت نے قرآن مجید کے اندر فرمایا کل بفضل اللہ. خالق نے فرمایا مذاق دے نینا والیا کل بولو. عرض کی تھی یا اللہ تو آپ کیوں نہیں بولتا ہو؟ عرض کی تھی یا اللہ اسی تیری مخلوق ہاں، ساڈا دل کردا تو ساڈے نال کلام کریں، اسی تیری گفتگو نو سنیے. تو اللہ نے فرمایا میری تے زبان ہی کوئی نہیں، میں جدو بولنا ہووے وچ محمد پا کے بولنا ہو. عرض کی تھی یا اللہ وجہ کی یہ فرمایا دنیا نو دسنا چاہنا جدو میرے کول منگن دی باری آ جائے نا تے میرے کول ڈائریکٹ نہ منگیا کرو، وچ محمد پا لیا کرو، میں جلدی تھوڑیاں سن لواں گا. اللہ فرمایا جدو میں زمانے نال کلام کرنا ہوئے نا، میں بچ محمد پا کے کلام کرنا، میں جلد ہی تقریر شروع کرن لگا. عرض کی تھی یا اللہ تو جدو بھی بولنا ہوئے وچ کملی والا پا کے بولنا ہے. عرض کی تھی یا اللہ اتھے کئی لوگ اعتراض کر دینے ایک ہی میں ہو سکتا ہے کہ کلام ایک ہستی کر رہی تے بولن والے دو نے. حضرات جی وقار اللہ نہ کرے کسی نو جن لگ جاڑنا تے پیر صاحب کہندے نے اے نہیں بولدا اے دے وچ جن بول دے نے، اے دے وچ جن بول دے نے. تساں کہنا حافظ جی اے تے دنیا داری دی مثال ہو گئی، سانو قرآن جو مثال پیش کرو نا. میں کہنا جھلیا تو کہنا کہ رب محمد وچوں کیویں بول سکدا ہے؟ قرآن پڑھ کے ویکھ رب تے درختاں وچوں بھی بولدا رہیا ہے، اللہ دے درختاں وچوں بھی بولدا رہے. اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام اپنی بیوی حضرت سیدہ صفورہ دے نال سفر فرما رہے تھے سخت سردیاں دی رات. اللہ دے نبی دی بیوی نے عرض کی تھی لجپالا سردی بڑی ہے تے انج کرو نا کوئی اگ جلاؤ، اگ جلان دا بندوبست کرو. اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے دور پہاڑ تے ویکھیا نا تے پہاڑ تے روشنی نظر آئی، خیال آیا جی میں اگ دا انگارہ پہ جلدا ہے. اللہ دے نبی موسیٰ علیہ السلام ٹورے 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 او پہاڑ دے نیڑے جو ہی قریب جا رہے، جو ہی قریب جا رہے، خیال نیڑے جو ہی گئے نا تے پتہ لگے اے اگ کوئی نہیں، اے تے خدا دا نور ہے. تے اللہ دے نبی موسیٰ علیہ السلام نو تھوڑی جی گھبراہٹ محسوس ہوئی نا تے کول درخت کھڑا سی، درخت بول پیا، درخت بول پیا. پڑھا قرآن بھائی ایڈی ڈھیلی سبحان اللہ نہیں مینوں وارے کھاندی، اونچا بولو سبحان اللہ. اے جڑا ہاتھ کھڑا نہیں نہ کردا تے اونوں بعد وچ لنگر نبی دا نہیں لین دینا. جے نبی دے نا تے تو ہاتھ چوک کے نہیں بول سکدا پھر لنگر تے کوئی تیرا حق نہیں. اونچا ہاتھ کرو تے اونچا بولو سبحان اللہ. تو اللہ کریم نے فرمایا وَمِنَ الشَّجَرَةِ أَيَّا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. کول درخت کھڑا، درخت بچو آواز آئی موسیٰ حیران آئیو میں تیرا اللہ پہ بولنا ماں. موسیٰ حیران آئیو میں تیرا اللہ پہ بولنا ماں. مسلمانوں 254 جگ دے رہنے والیو ایمانداری نال ویکھیا جے جڑا رب درخت وچوں بول سکدا ہے او محمد وچوں بھی بول سکدا. جڑا رب درخت وچوں بول سکدا ہے او محمد وچوں بھی بول سکدا ہے. رب کعبہ دی قسم جے کملی والا ایڈا میٹھا بولدا جے، ایڈا میٹھا بولدا جے. کملی والا بولدا ہے تے پتھر کلمہ پڑھ دے نے تے جڑے نہیں بول دے او بھی محمد دی گفتگو سن کے بول دے نے، او بھی کملی والے دی گفتگو سن کے بول دے نے. حضرات دی وقار حضرت قاضی ایاز مالکی رحمت اللہ تعالی علیہ نے الشفاء شریف دے اندر بڑا میٹھا جا واقعہ نقل فرمایا. آپ فرماندے نے کہ نبی کریم علیہ السلام تشریف فرما مسجد نبوی دے سین دے اندر تے ایک عورت نہ اپنا 9 سال دا بچہ میرے نبی دی بارگاہ چ لے کے آ گئی. ایک قاضی ایاز دی او کتاب ہے الشفاء شریف. علماء فرماندے نے جدے گھر الشفاء شریف کتاب ہے او دے گھر کدی جادو اثر نہیں کرے گا، کیونکہ الشفاء شریف او کتاب ہے جدے اندر نبی کریم علیہ السلام دی عظمت دے حوالے دے نال مکمل طور تے حضور دی سیرت نو لکھیا قاضی ایاز مالکی رحمت اللہ تعالی علیہ نے. آپ فرما دے نے کہ نبی کریم علیہ السلام دی بارگاہ چ ایک عورت آگے 9 سال دا بچہ لے کے
میرے نبی دی بارگاہ چ نہ ہاتھ جوڑ کے کہنے لگے کملی والیا میرے پتر دی 9 سال عمر ہو گئی تے میرا پتر بولدا کوئی نہیں. میں ایدی ماں ترس گئی ہاں تے ایدا ابا ترس گیا. کملی والیا کدی میرا پتر مینوں ماں آکھے تے ایدا ابا ترس گیا میرا پتر مینوں باپ آکھے. کملی والا میرا پتر گونگا ہے تے بولدا کوئی نہیں. نبی کریم علیہ السلام ٹردیاں بچے دے نڑے آ کے نا تے فرمان لگے بولدا کیوں نہیں. بچہ چپ جی میں کہ وچ بیلی چپ کر کے بیٹھے نا بھائی ایویں ہی بچہ بھی چپ. نبی کریم علیہ السلام نے پھر فرمایا بولدا نہیں تے بچہ چپ. تیسری بار نبی کریم علیہ السلام بچے دے نیڑے آ کے نا تے اپنا ید اللہ والا ہاتھ بچے دی ٹھوڑی دے نیچے رکھ کے میرے نبی نے نا اکھیاں وچ اکھیاں پا کے فرمایا زید چھڑ دے ہن بولیا بھی کرنا ہن بولیا بھی کرنا. نبی کریم علیہ السلام نے دی گل کیتی بچہ گلاں کرن لگ پیا. بچہ گلاں پیا کر دے ماں نے آ کے اپنے پتر نو سینے نال لا لیا. کہن لگی پترا 9 سال میں تیری ماں بلاندی رہیاں بولیاں نہیں پترا تیریاں بہناں بلاندیاں رہیاں بولیاں نہیں تیرا ابا بلاندا رہیا بولیا نہیں. اج نبی واری کیویں بول پیا اے. بچہ ماں دے گل وچ باواں پا کے رو پیا. کہن لگا اماں بلایا تے بڑیا نے میں نہیں بولیا. اما بولدا کیویں محمد ورگا میٹھا کسے بلایا کوئی. محمد ورگا میٹھا کسے بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں. اماں کسے محمد ورگا میٹھا مینوں نہیں بلایا. لے چلا میاں صاحب دے دربار دے بھائی. مینوں پتہ ہے جدوں میں محفل وچ بیٹھا سا نا وی تے بڑی سستی دا مظاہرہ کر رہے سو تو بڑی سستی دا مظاہرہ. میری توجہ پوری محفل دے اندر ہی ہوندی ہے کہ محفل والے ہن کی پہ سن دے نے. تے سستی تہاڈی ماڑی ماڑی دور ہو گئی ہے تے بہت ہی اگے جا کے دور ہوے گی. جدوں میں پچھلے سن تقریر لے گیا نا ادو تہاڈی انشاءاللہ خطیب نال خطیب ہوندا تے نال طبیب ہوندا ہے. وہ 2 کام کردا ہے تقریر بھی کردا ہے عوام نو چیک بھی کردا رہندا ہے. عوام نو چیک بھی کردا رہندا ہے. حضرات جی وقار ہن میں تانوں چیک کر رہا سی کہ بڑے ڈھیلے ہو گئے ہو پر ہن ڈھیلے نہیں ہونے. میاں محمد بخش رحمۃ اللہ تعالی علیہ نے جدوں نبی کریم علیہ السلام دی بولی ول گئے نا تے میاں صاحب نے قلم توڑ کے رکھ دیتا. میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ فرما دینے کک سواد نا اے بے مصری اندر تے کھنڈا وی چک ڈٹھیا اے نساریاں چیزاں نالو بھئی گلا نبی دیا مٹھیا اے نساریاں چیزاں نالو اے بھئی گلا نبی دیا مٹھیا. ماشاءاللہ بھائی ساؤنڈ والے بہت زبردست بہت ہی زبردست تھکاوٹ اتار دینا ماشاءاللہ ساؤنڈ والا بھائی. وگرنہ میں ربیع الاول شریف دے جتنی میں اپنا پڑھ رہا نا تے کوئی ساؤنڈ بن رات میاں چنوں دے اندر میرا خیال ہے 6 یا 8 ڈبے لگے سن تے کہتے سن اے ساڈے علاقے دا منیا تنیا ساؤنڈ ہے. تے میں آکھیا جی اے منیا تنیا نا تے پھر ساؤنڈ دنیا تے ہے ہی کوئی نہیں. انہیں بالکل میرا گلا خراب کر دیتا. آ کے نا ترلے پا کے انہوں نے آکھیا کہ چلا دے ہن ساؤنڈ. تے ماشاءاللہ بھائی اپنی ذمہ داری پوری ادا کر دینا. اللہ کریم انہاں دے کاروبار وچ مزید برکتاں دا نزول عام فرمائے. میاں محمد بخش نے فرمایا کک سواد نبی شری اندر تے کھنڈا وی چک ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں. حضرات جی بکار اے اللہ فرما رہے کل بول میرے محبوبہ بول میرے محبوبہ. نبی کریم علیہ السلام فرما دے نے میں اس پتھر نو جاڑنا جدوں میں اعلان نبوت نہیں سی فرمایا سی نا تے میں مکے دے باہر جاندا ساں تے پتھر مینوں کہندا سی السلام علیکہ یا رسول اللہ. میرا نبی بولدا ہے پتھراں کول جا کے تے پتھر کلمے پڑھدے نے پتھر کلمے پڑھدے نے پتھر کلمے پڑھدے نے. امام غزالی رحمۃ اللہ تعالی علیہ فرما دے نبی کریم مدینہ طیبہ دے گلی صحابہ کرام نال سفر فرما رہے. نبی کریم علیہ السلام نے سفر کر دیا نبی کریم نے صحابہ کرام غور کیتا. صحابہ کرام انج حیرت نال پیا ویکھدے نے
مدینہ طیبہ دی گلی چ کسے دی روڑ دی آواز آ رہی صحابہ فرماندے نے اساں اردا گرد پیا ویکھنے کہ رون والا کون ہے پر رون والا سانو نظر نہیں آ رہا نبی کریم نے فرمایا صحابہ خیر ہے عرض کیتی کملی والی آؤ مدینے دی گلی چ کسے دی رون دی آواز آ رہی پر کملی والے رون والا نظر نہیں آ رہا نبی کریم نے فرمایا صحابہ جب پوچھو میں دسا کون پیا روندا ہے عرض کیتی کملی والے دسیا جے نبی کریم نے فرمایا صحابہ اے مدینے دی گلی چ کوئی انسان نہیں بلکہ دو پتھر پیا روندے نے عرض کیتی کملی والے کیوں پیا روندے نے نبی کریم نے فرمایا صحابہ ایک پتھر دوسرے نو روک کے کہندا بیلیا ہٹ جاؤ جاندی واری محمد دے قدم تو چومے نے آوندی واری مینوں چوم لے جاندی واری محمد دے قدم تو چومے نے تے آوندی واری مینوں چوم لین دے مینوں چوم لین دے پتہ لگیا کہ پتھر بھی کملی والے دی عظمت نو مندے نے کملی والے دی گلاں نو مندے نے گلاں سندے نے کملی والے دیاں گلاں سندے نے کملی والے دیاں اس واسطے عاشق بول کے کہندا کملی والے دے راواں تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاتا گیا بے کملی والے دے راواں تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاتا گیا او دی عظمت نو بندیا تے مننا ہی سی سونا پتھرا نو کلمے پڑھاتا گیا او دی عظمت نو بندیاں تے مننا ہی سی سونا پتھرا نو کلمے پڑھاتا گیا اللہ نے فرمایا کل بول میرے محبوبہ بول میرے محبوبہ اسی اج بھائی عمران نے محفل میلاد مصطفیٰ نو سجایا دیگر لوگ پورے دنیا تے نبی کریم علیہ السلام دی عظمت دے حوالے دے نال محافل کروا رہے حضور دا ذکر کر رہے بڑے توجہ کرو میں اگے تمہید تانوں سنائی ہن میں تقریر شروع کرن لگا انشاءاللہ جان تھوڑی جلدی چھڑ دے گا اللہ رب العزت نے ارشاد فرمایا کل بول میرے محبوبہ عرض کی تھی یا اللہ حکم ہوئے اللہ نے فرمایا بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا اللہ نے فرمایا اپنے غلامانوں اعلان فرما دو کہ جدو انہاں تے میرا فضل ہو جائے تے میری رحمت ہو جائے پھر خوشیاں منا لیا کرو پھر جشن منا لیا کرو عرض کی تھی الہ العالمین آپ ہی قرآن اج کہنا کہ ان اللہ لا یحب الفارحین کہ میں نے جشن منانے والے چنگے نہیں لگ دے اللہ نے فرمایا کو دنیا داری دا جشن ہوئے میں نے چنگا نہیں لگدا پر جدو تھوڑے تے میرا فضل تے میری رحمت ہو جائے پھر جشن منایا کرو میں نے بڑا ہی چنگا لگدا ہے اللہ نے فرمایا میں نے بڑا ہی چنگا لگدا ہے اللہ کریم نے فرمایا جدو میرا فضل ہوئے جدو میری رحمت ہوئے نا ادو خوشیاں منایا کرو ادو جشن منایا کرو عرض کی تھی یا اللہ یہ تھی پتہ چل گیا جدو تیرا فضل ہوئے جدو تیری رحمت ہوئے ادو جشن منانا ہے ادو خوشی منانی ہے عرض کی تھی یا اللہ ہن سانو پتہ بھی لگے تیرا فضل کون ہے تیری رحمت کون ہے تاکہ سانو پتہ ہوئے نا او فضل تے رحمت ہوئے تے ادو اسی خوشی منانی ہے اللہ نے فرمایا قرآن دے کولو پوچھو قرآن سارے جواب دے دے گا اچھا بھی اس طرح دا کوئی ماحول بن چکے کہ تسی جدو تک گوڑے چھڑ کے ہاتھ کھڑے کر کے نانا سبحان اللہ بولی تے تقریر دا سواد نہیں آنا پائے سارے ہاتھ ایک باری کھڑے کرو سارے ہاتھ کھڑے کرو ہاتھ کھڑے کر کے رکھو ہاتھ کھڑے کر کے رکھو تاکہ تھوڑی جی نا سستی دور کریے ہن سارے نے سینے دا دور لگا کے نا سینے دا دور لگا کے بولنا سبحان اللہ اور اونچا سارا بولو سبحان اللہ آؤ قرآن مجید کو پوچھئے کہ اللہ دا فضل کیے تھے اللہ دی رحمت کیے تو اللہ کریم نے ارشاد فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ
کملی والے اساں تینو نبی بھی بنایا شاہد بھی بنایا مبشر بھی بنایا نذیر بھی بنایا ہے اللہ نے فرمایا وداعیا الی اللہ فرمایا کملی والے اپنے دعوت دینے والا بھی بنایا ہے اللہ نے اپنے یار دی عظمت بیان کردہ لگایا رہا اللہ نے اپنے یار دی شان بیان کردہ لگایا رہا اگے اللہ نے فرمایا وبشر المؤمنین اللہ نے فرمایا ایمان والے تنو مبارک ہوئے عرض کی دیا اللہ سانو قادیاں مبارک پہ دینا ہے اللہ نے فرمایا بھی اللہ لہم من اللہ فضل الکبیرہ اللہ نے فرمایا ایمان والوں مبارک ہوئے تھوڑے بچ میرا یار میرا بڑا فضل بن کے آ گیا عرض کی تھی اللہ اے دے پتہ چل گیا فضل کملی والا ہے عرض کی تھی اللہ تیری رحمت کون ہے اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ نے فرمایا میرا فضل بھی کملی والا ہے فرمایا میری رحمت بھی کملی والا ہے اللہ نے فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ اللہ نے فرمایا میری نعمت بھی کملی والا ہے اللہ نے فرمایا فَلَوْلَا فَضْلُ اللَّهِ عَلَيْكُمْ وَرَحْمَتُهُ لَكُنْتُمْ مِنَ الْخَاسِرِينَ اللہ نے فرمایا جے میرا یار تواڈے وچ میرا فضل تے میری رحمت بن کے نہ آوندا تساں بڑے بڑے کھاٹے وچ رہ جانا سی عرض کیتی یا اللہ کوئی مال نو فضل سمجھدا ہے کوئی اولاد نو فضل سمجھدا ہے کوئی حسن تے جوانی نو فضل سمجھدا ہے عرض کیتی یا اللہ کملی والے نو کیڑا فضل دے کے بھیجیا آئی اللہ نے فرمایا کملی والیا تینو فضل دے کے نہیں تینو انج دا فضل بنا کے بھیجیا ہے جدروں لگدا جاوے گا فضل کر دئی جاوے اللہ نے فرمایا کملی والے تینو فضل دے کے نہیں تینو فضل انج دا بنا کے بھیجیا سونے جدروں لگدا جاوے گا فضل توجہ ہے نا بھی سارے دی ویسے ایڈا سلوک پچھلی باری تواڈے وچ نہیں سی کہ ایک بار آپ بول دینا سبحان اللہ تے ایک بار او بول دینا سبحان اللہ اے بھائی عمران انہاں دا سا کڈاندے نہیں تے اے انہاں دا سا کڈاندے کدی فی سبیل اللہ کہہ کے نہ تے میرا خیال ہے نعرے شرع تے رواج تے کوئی نہیں کہ مولوی بھی سا کڈ دے بھائی حضرات جی وقار اللہ نے فرمایا کملی والے تینوں میں فضل دے کے نہیں تینوں فضل انج دا بنا کے بھیجے سونے جدھروں لنگدا جاویں گا فضل کر دے جاویں گا فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور سناو دے میں حدیث پاک بھائی تھوڑی سبحان اللہ نے دسنا ہے بھائی کئی بیلی دے لے سوچتے نے مولوی صاحب جیسے ہی بولنا سی کہ تنوں کاڑے تو گڑی گلو منگایا ہے سیاڑے لوگ فرماندے نے کپڑا ایک ہاتھ نال نہیں کپڑا دو ہاتھ نال دو خدا ہے ایک ہاتھ میں ذکر رسول اج بلند پیا کرنا تے ایک تسی بلند کر کے سبحان اللہ بولو تے دلاں دی میل اتار کے لے جانے ہیں ماشاءاللہ ماشاءاللہ حدیث پاک دے اندر روضہ مشکات شریف دے اندر بھی حدیث پاک حضرت ابو نعیم رحمۃ اللہ تعالی علیہ نے دلائل النبوہ دے اندر بھی حدیث پاک نو نقل فرمایا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے بھائی آپ جدو ہجرت فرما کے مدینہ طیبہ وال جا رہے سڑنا مکہ مکرمہ چھوڑ کے مدینہ طیبہ جا رہے نبی کریم علیہ السلام گزر دیا نا رستے دے اندر میرے آقا نے فرمایا صدیق یار اج بھوک بڑی لگی ہے میں دسا جدرو کملی والا گزرے فضل کی میں ہوتا ہے بھائی عرض کی تھی صدیق یار بھوک بڑی لگی ہے اردا گرد کو گھر ویکنا کوئی کھانو چیز مل جائے ابو بکر صدیق نے ویکھیا تے دور ایک ککھاں دی کلی نظر آئی لگدی ککھاں دی یہ اجے سونا نہیں نہ آیا تے ہور چند گھڑیاں دے بعد ککھاں دی کلی لکھاں دی کلی بڑھ جاڑی ہے فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور دور ککھاں دی کلی نظر آئی تے نبی کریم علیہ السلام لیکن ابو بکر صدیق فرماندے نے کملی والے او گھر تے نظر آ رہے حضور نے فرمایا چلو نا اور بڑا
دھیان نال سنیا جی نبی کریم تے تاجدار صداقت ٹورے ٹورے جدو کلی دے نیڑے آئے نا ابو بکر صدیق اگے کھڑے ہو گئے تے نبی کریم علیہ السلام ابو بکر صدیق دے پیچھے کھڑے ہو گئے. ابو بکر صدیق نے جا کے آواز لگائی دستک دیتی تے اندروں نہ مائی نکلی. ابو بکر صدیق بل بے کے کہنے لگی کی آخ دے. ابو بکر صدیق نے فرمایا اما جی اسی مسافر ہاں تے بھوک بڑی لگی ہے تے پیاس بھی بڑی لگی ہے, کو کھانو چیز مل جائے گی. تے مائی رون لگ بھی کہنے لگی کدی غریب نہ ہون دی. مائی نو اے نہیں پتا ہور گھڑیاں دے بعد مائی دیاں غریبیاں مکن والیاں نے. میں کتاباں دے اندر پڑھے کہ جدے بوئے تے اللہ والا ٹر جائے نا وہ کوئی چیز لیڑ جاوے لوے یا نہ لوے پر اس بوئے نو بخت لگ جاندے نے. ابو بکر صدیق وال مائی وے کے کہنے لگی ابو بکر صدیق وال مائی وے کے کہنے لگی میں بڑی غریب ہاں, میرے کول کوئی چیز موجود کوئی نہیں, میرے کول کوئی چیز موجود کوئی نہیں. تے بڑی توجہ نال سنیا جی ابو بکر صدیق دے پیچھے نا نبی کریم علیہ السلام نے موڑیا تو سر کٹ کے نا تے اشارہ کر کے فرمایا ابو بکر مائی نو کہے تو کہنی ہے میرے کول شے کوئی نہیں تے او بکری تے محمد نو پہ نظر آوندی آ. اے جدو نبی کریم علیہ السلام نے اشارہ فرمایا نا نبی کریم علیہ السلام نے اشارہ فرمایا تے مائی نے نبی کریم دے چہرے وال ویکھیا تے ویکھدی رہ گئی تے بڑے ڈھلے جے انداز نال کہن لگی وے سونیا او بکری بڑی بیمار ہے دودھ دیندی کوئی نہیں, میرا خامد بکریاں چارن گئے اے تے چل بھی نہیں سکدی, جے چل سکدی ہوندی نا تے اے میرا خامد اینو نال لے جاندا, اے بھی چر کے اوندی اج نہیں کل مر جائے گی. نبی کریم علیہ السلام نے فرمایا اما جی ذرا اجازت دیو تے محمد آپ ہی بکری چو لوے گا, ذرا اجازت دینا اما اسی آپ ہی بکری نو چھو لواں گے. تے مائی نہ پھر کہن لگی دودھ تے دے دی کوئی نہیں, چلو جے چوئی جاندی نے تے چو لو. نبی کریم علیہ السلام نے فرمایا اچھا. حضور نے فرمایا اما جی رستہ دینا. نبی کریم علیہ السلام نو مائی نے رستہ دیتا. ابو بکر صدیق نے جا کے نا نبی کریم علیہ السلام دے نال داخل ہوئے تے حضور علیہ السلام بکری دے نیڑے آئے نا تے حضور نے انج کر کے اشارہ کیتا. پنڈاں دے رہن والو تھانوں پتہ جدوں بکری بول دی میں کر کے بول دی ہے, جدو بول دی میں کر کے بول دیئے. نبی کریم علیہ السلام بکری دے نیڑے آ کے اپنی اگلی دا اشارہ کیتا. بکری کہنے لگی جی میں. نبی کریم علیہ السلام نے دوسری بار اشارہ کیتا. بکری کہنے لگی جی میں. نبی کریم نے تیسری بار فرمایا ہاں تو. بکری رو کے کہنے لگی کملی والیا جدوں دودھ دے دریاں سارے ہی پوچھ دے رہے کملی والیا ہن دودھ نہیں دے دی کوئی پوچھ دے کوئی نہیں. اس بات کہنیاں کتھے میں تے کتھے تو. پیرے باؤں دی زبان چ بکری رو کے کہتی میں کو جی تے میرا دل پر سونا تے میں کیویں اسنو اے باوا ہوں بیڑے میرے او بڑے دانا ہی بھئی لکھ وسیلے پاوا ہوں تینا میں سونی تینا گن بلے تے میں کمیں یار مناوا ہو بس اے ہو فکر ہمیشہ ریسی باہوں کہ دے رو دینا مر جا. نہ میں سونی نہ گن پلے تے میں کی میں یار مناوا ہوں بس اے ہوں فکر ہمیشہ ریسی باہوں کہ دے رو دینا مر جاوا ہوں. نبی کریم علیہ السلام داخل ہوئے نا نبی کریم علیہ السلام داخل ہوئے. حضور علیہ السلام نے جا کے نا بکری دے کنڈ دے اتے اپنا ید اللہ والا ہاتھ پھیرے ہو. وہ جڑی اٹھ دی نہیں سی چل کے ٹور نہیں سی سکتی اٹھ کے کھلو گئی. اٹھ کے کھلو گئی نا نبی کریم علیہ السلام نے فرمایا اما جی ہن کوئی بھانڈا لے کے آؤ. تے مائی نکی جی کولی لے کے آ گئی. دیوے گی کنہ کو دے لوے گی. نبی کریم نے او کولی پکڑ کے او بھر کے دے کے فرمایا اما جی کوئی بھانڈا ہور لے کے آؤ دا. مائی بانڈا ہور لے کے آئی. نبی کریم نے وہ بھی بھر دیتا.
ہن مائی بھانڈے لیاندی جا رہی، نبی کریم بھردے لگے جا رہے، بھردے لگے جا رہے۔ علماء اس حدیث دی تشریح دے اندر، تفسیر دے اندر لکھ دینے، آپ فرما دینے اس دن نبی کریم علیہ السلام نے بکری دا ڈائریکٹ کنیکشن ہو دے کوثر نہ لگا دیتا۔ ڈائریکٹ نبی کریم علیہ السلام نے بکری دا کنیکشن ہی ہو دے کوثر نہ لگا دیتا۔ اچڑی بکری اٹھ کے مائی کہندی سی آج نہیں کل مر جائے گی۔ حضرات ذی وقار علماء فرما دینے، حضرت ابو نعیم دلائل النبوہ دے اندر فرما دینے کہ بکری نبی کریم علیہ السلام تو بعد 18 سال تک زندہ رہی۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے دور پاک جو بکری مری اونا دودھ دے دے رہی جنہ نبی کریم چو کے گیا سن۔ فضل کردہ نا کملی والا جدرو لنگ دا جامے گا، فضل کردہ ہی جامے گا۔ نبی کریم نے فرمایا اماں جی بھانڈا لے کے آؤ۔ مائی بھانڈے لے آندی جا رہی، نبی کریم بھردے لگے جا رہے، بھردے لگے جا رہے۔ جدو مائی دے سارے بھانڈے بھرے گیا نا، حضور نے فرمایا اماں جی کوئی بھانڈا ہور لے کے آؤ۔ تے اپنے نا ہونٹاں تے ہاتھ رکھ کے کہنے لگی ہاں ہائے کوئی بھانڈا ہووے تے لے کے آواں، ساری دودھ نال بھر گئے نے، سارے دودھ نال بھر گئے۔ ہن نبی کریم علیہ السلام نے بھی دودھ پیتا، حضرت ابو بکر صدیق نے بھی دودھ پیتا نا بھائی، ابو بکر صدیق نے بھی دودھ پیتا، نبی کریم علیہ السلام نے بھی پیتا، تے مائی دے سارے بھانڈے نبی کریم علیہ السلام نے بھر دیتے۔ حضور علیہ السلام دودھ پی کے ٹر پے، پر فضل تے کملی والا کر گیا نا بھائی۔ جدو شام اس مائی دا خامد ابو معبد، مائی دا نام ام معبد، او دے شور نو علماء نے ابو معبد دے نام نال یاد کیتا۔ جدو شام نو ابو معبد بکریاں چار کے آیا نا، تے بکریاں ملے دھیان ہی نہ کیتا، تے کلی دے ارد گرد ویکھ کے کہن لگا آج کوئی آیا سی، آج کوئی آیا سی۔ تے مائی نے سارا نبی کریم علیہ السلام دا حسن پاک سنایا نا، سارا نقشہ مائی نے نبی کریم علیہ السلام دا سنایا۔ تے خامد نے نبی کریم علیہ السلام دی ساری شان سنی نا، کہن لگا ایڈا سونا سی، او دا نام کی سی؟ تے مائی نو کی پتہ ہوئے او دا نام کی؟ مائی کدی ویکھ دے دودھ دے بھانڈے کی میں بھرے جا رہے، مائی کدی ویکھ رہی سی کہ بکری بیمار کی میں پہ اٹھ دیئے، مائی کدی نبی کریم دا حسن پہ ویکھ رہی سی۔ مائی نو نا پوچھنا تے گیا بھول، تے اپنے دل چ سوچ کے کہن لگی جے انو نا دسیا تے میرے خامہ دا کدھر دل نہ ٹوٹ جائے، تے اپنے دل چ نا رکھ کے نا میرے نبی دا رکھ کے کہن لگی ساڈے گھر اج مبارک آیا سی، دعا کرو ساڈے گھر بھی آ جاوے، ساڈے گھر اج مبارک آیا سی۔ اچھا ہن خامد نے روزانہ بکریاں چارن جانا، جدو بکریاں چار کے آنا نا تے مائی نے سامنے کھانا رکھنا، ابو معبد نے کہنا کھانا بعد وچ کھاواں گا، پہلے کو مینوں محمد دی گل سنا۔ 254 چک دے رہنے والیوں، میں سادی جی زبان وچ سادی جی مثال عرض کرا، اس گھر دے اندر لنگر بعد وچ کھادا جانا، پہلے محمد دا میلاد پڑھیا جانا، اس گھر دے اندر پہلے کمنی والے دا میلاد پڑھیا جانا۔ روزانہ ام معبد نے اپنے شور نو اوہی پرانیاں گلاں سنانیاں، اوہی نبی کریم علیہ السلام دا ذکر سنانا۔ ام معبد فرماتی نے ایک دن میں اپنی نال والی بستی تو سودا لین واسطے گئی، سامان لین واسطے گئی، تے نہ ملیا، تے خیال آیا کہ میں جاواں تے جا کے نا مدینہ طیبہ قریب شہر میں مدینہ طیبہ جو سودا لے کے آنی ہوں۔ ام معبد فرماتی نے میں سامان لین واسطے ٹوٹی ٹوٹی مدینہ طیبہ دے اندر آگے میرے نال میرا ایک بچہ سی، انہوں میں انگلی نہ لگایا تے مدینہ دی گلیچ پہ پھرنیاں، تے اس بچے دی نظر حضرت ابو بکر مدینہ طیبہ دی گلیچ پہ گزر دینے، ابو بکر صدیق دے چہرے تے پہ گئی، ابو بکر صدیق دے چہرے تے بچے دی نظر پہ گئی۔ ابو بکر صدیق والے کے بچہ اپنی ماں دی انگلی لا کے کہنے لگا یا مایا ویکھ جڑا اس دن مبارک نال آیا سی، امایا ویکھ جڑا اس دن مبارک نال آیا سی۔ ام معبد فرماندیاں نے میریاں دوڑاں لگ گئیاں، میں ٹردیاں ابو بکر صدیق دے نیڑے آ گئی، آ کے فرماندی نہ دسو مبارک کتھے؟ ابو بکر صدیق فرماندے نے میں سوچی پہ گیا اے مائی کون ہے کڑے مبارک دیاں گلاں پیا کر دی، مائی یاد کرا کے کہنے لگی او جڑا تیرے نال سونا جایا سی۔ ابو بکر صدیق فرماندے نے ابا کڑے سونے دیاں گلاں کرنی جڑا سب تو اے سونا ہے، او سونا نبی میرا جڑا سب تو اے سونا ہے، او سونا نبی میرا جدا چن بھی کھڈاونا
مینوں پتہ ہی نہیں دسدا آ تیری مبارک نال ملاقات کرا کے لے کے آواں ابو بکر صدیق مینوں لے کے ٹرے ٹرے نبی کریم دی بارگاہ وچ آ گئے شام تک میں حضور دی دید کردی رہی شام نو کلمہ پڑھ کے گھر آ گئی جدو شام نو خاوند بکریاں چار کے آیا اج کلی ول میں کہندے لگدا اج مبارک آیا سی میں کہن لگی اج مبارک نہیں آیا میں مبارک لگئی سا کہن لگا مینوں کیوں نہیں دسیا میں بھی مبارک نو ملنا سی میں کہن لگی ہن فکر دی لوڑ کوئی نہیں میں بوا ویکھ آئی میں گھر ویکھ آئی جدوں دل کرے گا جا کے مل آواں گے ساڈا مبارک آئی ہے جنوں سارا جگ محمد آخدا ساڈا مبارک ہوئی ہے جنوں سارا جگ صلی اللہ علیہ وسلم کملی والا جدروں لنگدا جاویں گا فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے حضرات عزیز وقار ہن میں ذکر کرن لگا نبی کریم علیہ السلام کا تھوڑا جا سنو گے نا سارے رب کعبہ دی قسم اسی اس نبی دے ذکر وچ بیٹھے ہیں جس نبی نو اللہ کریم خود فرمائے طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ ساری رات میرے نبی جاگ دینے ساری رات میرے نبی جاگ دینے تے اللہ فرماندا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا اللہ فرماندا کملی والے سونے تیرے پاؤں مبارک پھٹ جاندے نے سونے ساری رات جاگ کے کملی والے تیرے پاؤں پھٹ جاندے نے سونے ادھی رات قیام کیتا کر ادھی رات آرام کیتا کر نبی کریم علیہ السلام نے عرض کی تھی لا تأخذہ سنۃ ولا نوم ولا یعودہ حفظہما یا اللہ ساری رات تے سارا دن تو جاگنا تے کائنات دی حفاظتاں کرنا ہے جے کائنات دی حفاظتاں کردا تو نہیں تھکدا تے تیریاں عبادتاں کردا میں کدوں تھک چلے آواں تیریاں عبادتاں کردا میں کدوں تھک چلے آواں ہن نبی کریم علیہ السلام عبادت کردے نے تے ویکھیا جاوے عبادت کر رہے یا رسول اللہ تسی عبادت کر رہے ہو تے کی پہ رب کول منگدے ہو اج اسی دو نفل پڑھ کے اپنی ساری ضرورت دیاں چیزاں رب کول منگ لینے ہو کہ کسے نو توفیق ہو جائے یا رسول اللہ تسی جو عبادت کر دو تے کی منگدے ہو نبی کریم علیہ السلام نے سجدے وچ رو کے بھی آکھنا امتی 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 تے نبی کریم تیرے تے میرے واسطے راتاں نو جا کے دعاواں کرن تے تو نبی دی محفل چند منٹاں واسطے نہیں سن سکدا خوشی دے نال خوش طبی دے نال ہو کے بیٹھو اس نبی دا ذکر سنو حضرات جی وقار مقدرہ والے نو نصیب ہوندا ہے رات پوے تے بے درداں نو نیند بیاری آوے تے درد منداں نو یاد سجن دی ستیاں آن جگاوے اٹھ فریدا ستیا تے چل جھاڑو دے مسیت تو ستا تیرا رب جاگدا تیری ڈاڈے نال فرید پتہ لگیا کہ جڑا راتاں نو جاگے مقام تے مرتبے انہاں نو ملدے نے مقام تے مرتبے انہاں نو ملن جا کے نبی کریم دا ذکر جنہ کو بیٹھنا نا تے پوری توجہ دے نال اپنی سستی نو اپنے اندر ختم کرو اے نفس تے شیطان نا بڑا ہیوی ہون دی کوشش کردا ہے اس نو ساری سستی نو اتار کے حضور علیہ السلام دا ذکر پاک سنو نبی کریم علیہ السلام اللہ نے فرمایا کملی والے فضل تو جدرو لنگدا جاویں گا فضل کردا ہی جاویں گا اور نبی کریم علیہ السلام دے آن دیاں گھڑیاں دے بارے سنیا جائے نبی کریم علیہ السلام نے یہ بھی فرمایا کنت نبی و آدم بین الماء والتین فرمایا میں ادو بھی نبی سا جدو آدم علیہ السلام دا گارا اجے گویا ہویا سی تے میں ادو بھی تارے وچ وسدا سا اور نبی کریم علیہ السلام دا نور منتقل ہون لگا تے منتقل ہوندا نا نبی کریم علیہ السلام دا نور حضرت عبداللہ بھی جا گیا حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ دے پشت پاک دے اندر نبی کریم علیہ السلام دا نور آ گیا نا حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ وہ ہستیاں نے جڑی کائنات دے اندر سب تو حسین اس زمانے دے اندر ہستی ہے حضرت عبداللہ برکا سونا کوئی نہیں میں علماء تے سیرت دی کتابہ دے اندر پڑھیا علماء فرما دے دے کہ اللہ دے نبی دے باپ حضرت عبداللہ گزر دے سن تے عورتاں دیوار دے پیچھے تے اپنے دروازے دے پیچھے چھپ کے آپ دی زیارت کر دیا سن اتنے حسین تے اتنے سونے سن حضرت جی وقار حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ دے پشت پاک دے اندر کملی والے آ گئے تے ہن تو ماں دا بھی کوئی انتخاب کرنا سی تے ماں بھی اونج دی ہووے نا جڑی ہووے سیدہ آمینہ ورگی علماء فرماتے نے آدم علیہ السلام تو لے کے حضرت سیدہ آمینہ تک جتنیاں عورتاں دے بطن پاک دے اندر
نبی کریم علیہ السلام دا نور آیا، کسے ماں نے کوئی برائی والی حرکت نہیں کی تھی، کسے بھی ماں نے کوئی برا کام تے برا فعل نہیں کیتا، پاک ماما دے بطنے چ کملی والا ہوندا سیدہ آمینہ دی وانڈ وچ آ کے آؤ، جنہاں نے نور محمد والا اٹھانا سی، جنہاں نے فضل رب دا اٹھانا سی۔ آپ ایسی اللہ دی برگزیدہ اور نیک خاتون نے سیدہ آمینہ مدینے دے اندر حضرت باب دی آپ بیٹی آنے، آپ بیٹی یہ حضرت جی بکار سیدہ آمینہ آپ او ہستیاں نے کہ جنہاں نو بچپن وچ ویکھ کے لوگ کہندے سن آ کسے نبی دی ماں بنے گی۔ اس دے متعلق کتاباں دے اندر بڑی مشہور گل لکھی کہ مدینہ طیبہ دے اندر ایک عورت ہوندی سی جن دا نام سی سودا بنت زہرا۔ اس سودا بنت زہرا ایسی عورت ہے جڑی کائنات نجومہ عورت ہے، اس زمانے دے اندر جدے کول اے علم ہوندا سی انہوں بڑا معزز ترین سمجھا جاندا سی۔ اس سودا بنت زہرا جدو پیدا ہوئی نا تے ایدا رنگ کالا تے ایدیاں اکھیاں نیلیاں سن۔ وہ عرب دے جاہل باپ جڑی اپنی حسین و جمیل بچیاں نو زندہ دفن کر دے نے، ایدا تے رنگ بھی کالا تے اکھیاں بھی نیلیاں۔ جدو پیدا ہوئی نا تے ایدے باپ نے اپنے غلام نو آکھیا کہ جا انو زندہ دفن کر کے آ، غلام دفن کرن گیا نا تے قبر وچ دفن کرن لگا تے غیب وچ آواز آئی انو ماری نا۔ اس غلام نے اردا گرد ویکھیا تے اپنے دل دا وہم سمجھ کے نا کہ کوئی نظر نہیں آ رہا، اپنے دل دا وہم سمجھ کے پھر دفن کرن لگا، پھر غیب وچ آواز آئی انو ماری نا۔ انہیں دوسری بار اردا گرد ویکھیا تے کوئی نظر نہ آیا نا تے تیسری بار دفن کرن لگا تے غیب وچ آواز آئی جے نہیں سانبھی جاندی ایتھے ہی رکھ جا اسی آپے سانبھ لواں گے۔ پتہ ہے نا رب نو انہیں بڑے ہو کے محمد دی اور دی خوش خبریاں دینی آنے، اور رب کعبہ دی قسم ہے اجی کملی والا آیا نہیں تے اپنے خوش خبریاں دین والا نو دفن نہیں ہون دیندا، تے جدو سونا آ گیا انہیں کدو بچیاں نو دفن ہون دینا ہے، انہیں بچیاں نو کدو دفن ہون دینا ہے۔ حضرات جی وقار اور سودا بنت زہرا او غلام نے سمجھا کہ بچی تو کوئی بڑی مقدرہ والی تے نیک بچی ہے، وہ بچی نو چھپا کے نا اپنے گھر لے کے گیا تے انہیں اپنے گھر دے اندر اس بچی دی پرورش کی تے بچی بڑی ہو کے بڑی نجومہ تے کاہنہ عورت بنی۔ ان لوگاں دے ہتھاں دی لکیراں ویکھ کے دس دیندی سی کہ آ بچے دا آ مقدر ہے، آ بچے دا آ مقدر ہے، او دے کول علم سی۔ انہیں مدینہ طیبہ دے اندر آونا نا تے مدینہ طیبہ دے لوگاں نے بچے لے کے نا تے کتار دے اندر کھڑے کر دینے، انہیں بچے دے ہتھاں دی لکیراں ویکھ کے دستیاں جانا آ مقدر ہے، آ مقدر ہے۔ سیرت دیاں کتاباں دستیاں نے سودا بنت زہرا مدینہ طیبہ دے اندر آئی بچیاں دی لین بن گئی۔ انہاں بچیاں دے اندر سیدہ آمینہ دا بھی بچپن ہے، آپ کھیڑ دیاں ٹریاں آ کے کتار وچ کھلو گئیاں۔ جدوں سیدہ آمینہ دی باری آئی، اس عورت نے سیدہ آمینہ دا ہاتھ ویکھیا تے ویکھ کے کہن لگی بچی کون ہے؟ لوگاں نے آکھیا واہ بن عبد مناف دی بیٹی ہے، ایدا نام آمینہ ہے۔ سودا بنت زہرا کہن لگی ہاذہ النذیرہ او تلد النذیرہ، کہن لگی میرا علم یافتہ ہے یا اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے، یا اے آپ نبی بنے گی یا کسے نبی دی، تھوڑا جا چلاؤ نا جا کے تھوڑا جا چلاؤ، تھوڑا جا یا اے آپ نبی بنے گی۔ طبیعت ٹھیک ہے نا ماشاءاللہ؟ اتھر وقت یہ کیوں آ رہے تقریر سن کے آ رہے ہیں یا ویسے وہ چشمے شو والی بیماری نکلی ہوتی نہیں؟ اللہ سے دے دے یا اے آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی۔ او سیدہ آمینہ جنہوں بچپنے چ ویکھ کے لوگ کہندے نے آ کسے نبی دی ماں بنے گی۔ اور حضرت سیدنا حضرت عبداللہ مکہ شریف دے اندر جوان ہو گیا تے سیدہ دے اندر جوان ہو گئی۔ میں بڑے اختصار نال عرض کر رہا، اگر میں ایتھے روک کے نہ سیدہ آمینہ دا بچپن ہی بیان کردا تے علیحدہ موضوع ہو جانا سی، اگر میں تے تشریف لے کے آ گیا صرف اس رات تک دونوں کو چھاڑے بڑے اختصار دے نال۔ حضرت عبداللہ مکہ شریف دے اندر جوان ہو گئے تے سیدہ آمینہ مدینہ طیبہ دے اندر جوان ہو گئی۔ اور حضرت عبداللہ جڑے میرے جوان ہوئے نا، حضرت عبدالمطلب ایک دن فرما دینے میں کعبے دی حتیم وچ لیٹے آؤ، فرما دینے میں کعبے دی حتیم وچ لیٹیا، میری آنکھ لگ گئی خواب وچ بڑی سونی جی شکل والا آیا ہو، آنکھ کہنے لگا عبدالمطلب جدوں دن چڑھ جائے مدینہ طیبہ دے اندر ماں بن عبد مناف دی بیٹی آمینہ جوان ہے، ادھر مکے چ تیرا پتر عبداللہ جوان ہے، جدوں صبح دن چڑھ جائے اپنے پتر عبداللہ نو نال لے کے مدینہ طیبہ چ ٹر جا کے ماں بن عبد مناف دی بیٹی آمینہ نال رشتہ کر دے۔ فرما دینے میں خواب وچ پوچھیا لجے والا کون؟ فرما لگے عبدالمطلب میں 40,000 نبیاں دا
دادا ابراہیم خلیل اللہ. میں 40,000 نبیوں دا دادا ابراہیم خلیل اللہ وا. ہن دن چڑھیا نا بھائی، دن چڑھیا. حضرت عبداللہ عبد المطلب فرماندے نے میں اپنے پتر نو نال لیا، اپنے پتر نو نال لیا، مکے دے سرداراں تے چودھریاں نو نال لیا. آ فرماندے نے میں ٹر پیا، میں ٹردا لگا جا رہا. ٹردیاں نہ مکے دے شرفا، مکے دے قریش دے سردار نال لے تے میں ٹردیا مدینہ طیبہ وچ واہ بن عبد مناف آپ بھی حضرت ذی بکر آپ بھی مکے مدینہ طیبہ دے چودھری نے، آپ بھی چودھری نے. جدو انہاں نے دیکھا نا کہ میرے بوئے تے مکے دے چودھری تے سردار آئے نے بڑی آؤ بھگت کیتی، بڑی مہمان نوازی کیتی. شام دا بیلا ہویا نا بھائی، شام دا بیلا ہویا. مکے تے مدنی کٹھے بہ گئے تے حضرت واہ بن عبد مناف حضور دے نانا جی فرمان لگے لاجپالا کدھر آئے ہو؟ حضرت عبد المطلب نے فرمایا واہ بن عبد مناف میں سنیا تیری بیٹی کوئی آمن ہے، کوئی جوان ہے، تے آ میرا پتر عبداللہ پورے عرب وچ ایڈے ورگا سونا بھی کوئی نہیں تے ایڈے ورگا حسین تے نیک بھی کوئی نہیں، ایدی سیرت بھی سونی تے ایدی صورت بھی سونی. میں سنیا تیری بیٹی آمنہ جوان ہے تے میں اپنے پتر دا رشتہ لین واسطے آیا ہوں. حضور دے دادا جی نے نکل فرمائی حضرت واہ بن عبد مناف فرماندے نے لاجپالا آمنہ اج بھی تہاڈی، آمنہ کل بھی تہاڈی، آمنہ اج بھی تہاڈی، آمنہ کل بھی تہاڈی. حضور دے دادا جی فرمان لگے واہ بن عبد مناف جدوں بچیاں دے رشتے کریدے نے 100 دلیلاں پوچھ لئیدیاں نے، بچے دے کردار دے بارے پوچھ لئیدا ہے، ایدے کاروبار دے بارے پوچھ لئیدا ہے، آن دے کمانڈ والے کولوں بچے دے کردار دے بارے پوچھ لئیدا ہے. میں پہلی بار تیرے بوئے آیا ہوں، پہلی بار مینوں اپنی بیٹی دا رشتہ دے دتا ہی. فرمان لگے لاجپالا کیویں آمنہ دا رشتہ نہ دیواں جڑا بابا خواب وچ تانوں ملیا ہے، 8 دیہاڑے ہوئے نے مینوں بھی ملیا. فرمایا لاجپالا جیڑا بابا تانوں ملے 8 دیہاڑے ہوئے تانوں فرما رہے عبداللہ نو لے جاؤ رشتہ کر دو. مینوں فرما گیا کہ اپنی بیٹی ادھروں حضرت عبداللہ آ رہے تے فوراً ہی اپنی دھی دا رشتہ عبداللہ نال کر دے. اج کسی دا رشتہ کوئی پنڈ دا چودھری کرے کوئی وڈیرا کرے تے لوگ ناز کردے نے ساڈا رشتہ فلاں نے کروایا. حضور دے امی تے ابو دا نکاح تے رشتہ ہون لگے تے کران والا 40,000 نبیاں دا دادا ابراہیم خلیل اللہ ہے. ابراہیم خلیل اللہ ہے. بڑی اختصار نال عرض کرا ہوں راتوں رات نکاح ہو گیا. 1 مہینے تک آپ دے مکے والے سارے حضرت عبداللہ حضرت عبد المطلب 1 مہینے تک مہمان بن کے مدینہ طیبہ دے اندر رہے. پھر آپ واپس آگے جدو مکہ شریف دے اندر آئے نا تے آپ دے نکاح پاک نو 3 مہینے جدو گزرے تے حضور دے دادا جی نا حضرت عبد المطلب آپ دے حضور علیہ السلام دے دادا جی اپنے پتر حضرت عبداللہ کو آ کے فرمان لگے عبداللہ پتر تیرا نکاح بھی کر دیتا تیری شادی بھی کر دیتی تے ہن خیری سلامتی تو گھر والا ہو گئے تے پتر جدو نکاح تے شادی ہو جانا کوئی ذمہ داریاں انسان تے ہوندیاں نے تے پترا میرا دل کردا ہے کہ تو ہن کاروبار کریا کر. عرض کی تھی بابا جی میں حاضر ہوں. فرمایا پتر اس بار میرا قافلہ جڑا مدینہ طیبہ تو جا رہے نا میرا دل کردا ہے کہ اس قافلے دا سردار تے امیر بن کے جا کے تجارت کر کے آ. ہن میں کتاباں دے اندر پڑھیا کہ بعض کتاباں چ لکھیا کہ آپ
تجارت دا سامان لے کے ملک شام گئے، اتھے جب تجارت کر کے واپس آ رہے سن مدینہ طیبہ رکے تے آپ دی طبیعت نساز ہوئی تے آپ وصال فرما گئے۔ بعض کتابہ چ لکھیا کہ اجے تجارت واسطے سامان لے کے جا ہی رہے سن مدینہ طیبہ ٹھہرے تے اتھے آپ دا وصال ہو گیا۔ پر کیف جویں بھی ہویا آپ دا وصال مدینہ طیبہ دے اندر ہو گیا تے حضور دے نانکیاں نے نا آپ نو دفن کر کے تے پیغام بھیج دیتا مکہ شریف دے اندر کہ حضرت عبداللہ دا وصال ہو گیا۔ ایک قبر انہاں کول پوچھو، سیدہ آمینہ کول پوچھو کہ جدو حضرت عبداللہ نکلن لگے سن تے سیدہ آمینہ پہ روندیاں نے، آپ نے فرمایا آمینہ کیوں پہ رونی ہے؟ فرمان لگے اللہ جب اللہ تسی پہلی بار میں چھوڑ کے چلے ہو، اجے نکاح نو بھی 3 مہینے گزرے نے، شادی نو 3 مہینے گزرے تسی جا رہے ہو، تے آپ نے فرمایا آمینہ رو نہ، میں 3 مہینے دے بعد واپس مڑ کے آ جاؤں گا۔ او سیدہ آمینہ جڑی ایک ایک دن پہ بڑی اڈیک نال پہ نکال دیا نے، قدروں میرا عبداللہ آوے، کدھروں میرا عبداللہ آ جائے۔ ادھر مکہ شریف تے اندر پیغام آیا نا کہ حضور دے باپ حضرت عبداللہ دا 20 سال ہو گیا۔ حضرت عبدالمطلب نو خبر ملی نا، حضرت عبدالمطلب نو خبر ملی، حضور دے دادا جی ٹرے ٹرے سیدہ آمینہ دے حجرے دے اندر آ گئے، آ کے سیدہ آمینہ دے سر تے پیار دے کے کہنے لگے آمینہ جیسے عبداللہ دیا پہ اڈیکا کرنی ہے اوسی عبداللہ نے واپس کوئی نہیں آنا، عبداللہ دا وصال ہو گیا ہے۔ سیدہ آمینہ نے سنیا رونا لگ پیا، اور سیدہ آمینہ نے دن بھی رونا رات بھی رونا۔ ایک دن حضور دے دادا جی نے روندیاں بیخ لیا تے جا کے کعبے دے پڑھتے پڑھ گرد کی تھی کعبے والیا، میرے 10 پتر جلاڑ لائے عبداللہ ٹر گیا ہے، یا اللہ بڑھا ہو گیا صبر کر جاواں گا، یا اللہ میری دی آمینہ جوان ہے، یا اللہ انہوں پتر دے دے، او دیا اکھیاں ٹھر جان میرا کلیجہ ٹھر جائے گا۔ کعبے بچو آواز یا عبدالمطلب رونا، تو تے دعا دلا دا سکون پیا مگنا ہے، اسایا آمینہ نو او پتر دینا ہے جڑا دوما جہانا دا سکون ہوئے۔ آمینہ نو او پتر دینا جڑا دوما جہانہ دے سکون ہوئے گا۔ سیدہ آمینہ نو او پتر دینا جڑا دوما جہانہ دے۔ ادھر ان حضور دے دادا جی نے ادھی رات ویلے دعا کی تھی نا بھائی، ادھی رات ویلے دعا کی تھی۔ ادھر سیدہ آمینہ فرما دینے میں لیٹ گئی تے میرے خواب دے اندر ایک اچھے لمبے قد والا بابا آیا، اچھے لمبے قد والا بابا آیا۔ سیدہ آمینہ فرما دینے میں لیٹیاں میرے خواب اچھے لمبے قد بابا آیا، میرے سر تے پیار دے کے کہنے لگا دیئے رویا نہ کر مبارک دینے آیا آپ فرما دینے میں بابے کل پوچھنی ہے بابا وے جی دے سر دا سائیں ٹر جائے انہوں مبارکہ کہا دیا بے دینا ہے۔ فرمان لگے آمینہ مبارک دینا آیا محمد ماں بنن والی ہے، مبارک دینا آیا محمد ماں بنن والی ہے۔ سیدہ آمینہ فرما دینے بابا مبارک دے کے ٹرے آؤ، میں دامن پھڑ کے کہنیا میں بابا میں مبارکہ دینے والے کون ہے؟ مڑ کے فرما دینے تیے پہچانے آؤ نہیں میں بابا میں نے پہچانے آؤ۔ فرمایا دیے دیا نل بیخ لے لوکی مینو آدم آخ دے، دیے دیا نل بیخ لے لوکی مینو آدم آخ دے، ساری کائنات باب آدم صفیح اللہ وا، میں مبارک دے کے ٹر چلیا تھی یہ مبارک دے کے ٹر چلیا ہوں۔ سیدہ آمینہ فرما دی نے جس رات بابا خوش خبری خواب دے کے ٹریا تے اگلے دن میری دنیا ہی بدل گئی۔ دنیا اجدی عجیب جدو میں پہلے جدو حضرت عبداللہ دا وصال ہویا نا تو اج لگے جی میں کائنات غم میرے تے ٹوٹ گئے نے، اور جدو کملی والے دے خوش خبری ملی مینوں اج لگے پتہ نہیں خوشیاں کدھروں پہ آوندی جانے، اج لگے میں خوشیاں کدھروں آ رہی ہوں۔ فرما دی نے سویر ویلے نا میں اس خوشی دے عالم دے اندر جڑا بابا خوش خبری دے کے ٹریا سی اس خوشی دے عالم دے اندر نا میں پیراں دے اندر جُتی پانا بھی بھول گئی تے اپنے بیڑے چ پہ ٹر رہی ہوں۔ عرب او علاقہ جی دے اندر چھوٹے چھوٹے پتھر ہوندے نے، پتھریلے تے نوکیلے جڑے پاؤں دے اندر چبھدے سے، اس واسطے عرب دے لوگ چمڑے دی جُتیاں بناندے سن، پکیاں جُتیاں بناندے سن تاکہ پتھر نہ چبھن۔ سیدہ آمینہ فرما دے میرے پیراں وچ جُتی بھی کوئی نہیں، آ فرما دینا میں پتھریلی زمین تے ٹر دیا میں حیران مینوں پتھر چبھ دئی کوئی نہیں۔ آ
فرماندی نے مینوں پتھر چبھدے ہی کوئی نہیں، میں حیران ہاں جڑا پتھر میرے پیراں تھلے آندا ہے پگھل کے پانی بن جاندا ہے، کوئی پتھر میرے پیراں نوں چبھدے ہی کوئی نہیں۔ ایک نکے جے پتھر ول ویکھ کے فرماون لگیاں اور اج پتھراں نوں کی ہویا ہے، اج پتھر چبھدے ہی کوئی نہیں، نکے جے پتھر وچوں آواز آئی آمینہ اج سونا آیا نہیں، اسی پہ پگھلنے محمد آلن دے بڑیاں بڑیاں میں پگھل جانا، اج سونا آیا نہیں، اسی پہ پگھلنے محمد آلن دے بڑیاں بڑیاں نے۔ سیدہ آمینہ دے پیراں تھلے پتھر کیوں نہ پگھلن؟ اللہ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرَ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ۔ اللہ نے قرآن مجید کے اندر فرمایا کہ اساں داؤد علیہ السلام اپنے فضل دے وچوں فضل عطا کیتا، مِنَّا فَضْلًا، اپنے فضل دے وچوں فضل عطا کیتا۔ تے داؤد علیہ السلام نے کی کرنا ہے، لوہے دی چٹی بھی موٹا لوہے دی چیز ہونی نہ، داؤد علیہ السلام نے صرف انج ہاتھ لگانا تے لوہا پگھل کے پانی بن جانا۔ جدھر چاہتے ہیں داؤد علیہ السلام لوہے نوں ادھر موڑ لیندے نے، لوہے دی زرہ بنا لیندے نے، لوہے دی تلواراں بنا لیندے نے، اپنے ہاتھاں دے نال اگ وچ جلان دی لوڑ بھی کوئی نہیں، بس ہاتھ دے نال لوہا پگھل جاندا ہے۔ رب کعبہ دی قسم، سیانے لوگ بزرگ بیٹھے ہو، بچے تشریف فرماؤ، نوجوان تشریف فرماؤ، اور جنوں رب اپنے فضل دے وچوں فضل عطا کرے اور لوہے نوں ہاتھ لگائے تے لوہا پگھل کے پانی بن جاوے، اس آمینہ دے پیراں تھلے پتھر پگھل کے پانی کیوں نہ بننا، جدے وچ سارا فضل خدا پہ وسدا ہے، جدے وچ سارا خدا پہ وسدا، فضل خدا پہ وسدا ہے، جدے وچ سارا فضل خدا پہ وسدا ہے۔ حضرات دی وقار پتھر وچ آواز آئی آمینہ اج سونا آیا نہیں، اسی پہ پگھلنے آؤ، آ لین دے سونے نوں بڑے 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 پتھراں پگھل کے پانی بن جانا ہے۔ ابو جہل نال بڑا پتھر دل کوئی نہیں، بڑے بڑے پتھر دل انسان گزرے، پر کائنات دے اندر حضور نے فرمایا کہ میری قوم دا فرعون ہے، اے میری قوم دا فرعون ہے، اے فرعون نال بھی بڑا ہے، کیونکہ فرعون نے تے جاندی واری آکھیا سی نا کہ یا اللہ میں موسیٰ تے ہارون دے رب تے ایمان لے کے آنا، اللہ نے فرمایا سی فَالْيَوْمَ نُنَجِّيكَ آلْآنَ وَقَدْ عَصَيْتَ قَبْلُ وَكُنْتَ مِنَ الْمُفْسِدِينَ، ہن ایمان لے کے آنا، ایدے تو پہلے فساد کردا رہے ہیں۔ اے ظالم ایڈا سی جدوں جنگ بدر وچ مرن لگا نا تے مریا کنا کولوں نکے نکے بچیاں کول مر گیا، حضرت معاذ تے محمد نکے نکے بچے کو نہیں مار لیا، تے جدوں مرن لگا نا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ سر اتارن لگے تے کہن لگا میرا سر تعالی نیچوں کر کے میری گردن نو کٹی تاکہ لوگوں نو پتہ چلے کہ بڑے سردار دا سر پہ جاندا ہے، اودوں بھی ایڈا تکبر ختم نہ ہویا، ایڈا پتھر دل انسان ہے۔ امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے کہ انہیں نا نبی کریم علیہ السلام تے جدوں نمازاں فرض نہیں بھی ہویاں سن تے حضور پھر بھی نہ تہجد ویلے اٹھ کے، کیونکہ اللہ والا ہوندا ہی اوہ جڑا ادھی رات اٹھ کے رب دی عبادت کرے، قم اللیل الا قلیلا، اللہ فرمایا ادھی رات سو کے نہ رات دے پچھلے ویری اٹھ کے اللہ نو یاد کریا کرو۔ حضرات جی وقار امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے کہ انہیں نا کعبے دے بالکل سینٹر دے اندر ایک کنواں کھدوا دیتا ہو، ایک کنواں کھدوا دیتا ہو تاکہ سونا جاندا ہے نماز پڑھن واسطے تے رستے دے اندر جاوے تے کھوہ وچ ڈگے اندھیرے دے اندر تے میں پتھر مار کے مار دیواں، ایندا علاج سی کہ محمد دا ماذ اللہ خاتمہ کر دیواں، پر اینو اے نہیں پتا وہ شمع کیا بجے جس روشن خدا کرے، وہ شمع کیا بجے جس روشن خدا کرے۔ انہیں کھوں کھٹوا دیتا۔ امام جلال الدین سیوطی فرماندے نے 8 دن میرے نبی گزردے رہے، میرے نبی تے کھوں وچ نہ ڈگے، 8ویں دن ابو جہل آپ ہی ڈگ پیا، 8ویں دن ظالم آپ ہی کھوں وچ ڈگیا نا بھائی، تے جدوں کھوں وچ ڈگ پیا تے ہن چیخاں مارے، ادھی رات ویلے ڈگیا سی کدھرے تے کسی نے ایدی آواز نہ سنی، جدوں دن چڑھیا نا تے لوگاں نے ایدی آواز سنی تے لوگ دوڑ کے کھوں وچ آئے تے ویکھیا ابو جہل پہ چیخاں ماردا ہے، ہن رسا لے کے نا تے اینوں نکالن دی کوشش کیتی۔ امام جلال الدین سیوطی فرماندے نے جڈا لمبا رسا لے کے اوندے نے اوڈا ڈونگا کھوں ہو جاندا ہے، جڈا لمبا رسا لے کے اوندے نے اوڈا ڈونگا کھوں ہو جاندا ہے۔ ایک لمبا جا رسا لین واسطے دوڑیا، ابو جہل چیخا مار کے کہن لگا لمبا رسا نہ لے کے آیا جے کدھر میں زمین وچ غرق ہی نہ ہو جاواں، بڑا پتھر دل سی نا، بڑا پتھر دل سی نا، پر ہن پگھل گیا، ہن پگھل گیا۔
مکے دے کافر پہاڑ دے مکے دے کافر خون دے کنارے تے کلو کے کہن لگے پھر تینوں نکالنا کیویں وے تو رسالے آن نہیں دیندا تینوں نکالنا کیویں وے ایڈا پتھر دل انسان اج پگھل گیا تے خون وچ بول کے کہن لگا جے مینوں نکالنا جے جاؤ محمد نو بلا کے لے آؤ جاؤ کملی والے نو بلا کے لے آؤ مکے دے کافر ٹرے ٹرے نبی کریم دے بوئے تے آ گئے تے ہاتھ جوڑ کے کہندے نے کملی والیا سونے ساڈا چودھری کھوہ وچ ڈگ پیا کملی والے کریمی دا واسطے ابو جہل نو کھوہ وچ کڈ لے نبی کریم ٹرے ٹرے کھوہ دے کنارے تے آئے نبی کریم نے اپنا ید اللہ والا ہاتھ کھوہ وچ لٹکا کے ابو جہل دا ہاتھ پھڑ کے باہر سٹیا امام جلال الدین سیوطی تڑپ کے فرماتے نے محمد دا غلام نبی کریم دا غلام ہون تے ناز کریا کر جڑا نبی ابو جہل نو کھوہ وچ نہیں رہن دیندا اپنے غلاماں نو دوزخ وچ کدوں رہن دے وے جڑا نبی ابو جہل نو کھوہ وچ نہیں رہن دیندا اپنے غلاماں نو دوزخ وچ کدوں رہن دے وے گا حضرات جی وقار تھوڑی تھکاوٹ مینوں چہرے تو محسوس ہو رہی ہے بھائی تھک تے نہیں گئے بھائی ہاتھ کھڑے کرو گا بھلا جڑے جڑے تھک گئے ہو بھائی ہن تسی آپ اندازہ لگا لو کہ کنیاں نے ہاتھ کھڑا کیتا جڑے کہندے نے اسی تھک گئے اے علامہ صاحب شاہ جی اے اوندے نے مولوی نے چیک کرن کدی کدی مولوی صاحب چیک کر لیندے نے تو تھکاوٹ اتارو ہن ہاتھ کھڑے کرو میں کچھ نہیں کہندا ہاتھ کھڑے کرو سارے اے میں ٹیل لگاؤ تو اچھا بولو سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ امام جلال الدین سیوطی تڑپ کے فرماندے نے محمد دے غلاماں کملی والے دا غلام ہون تے ناز کریا کر جڑا نبی ابو جہل نو خون وچ نہیں رہن دیندا اپنے غلاماں نو دوزخ وچ کدوں رہن دے گا ہن نبی کریم علیہ السلام جدوں سیدہ آمینہ دی گود تشریف لے کے آئے نا جدو آپ دے بطن پاک دے اندر تشریف لے کے آئے سیدہ آمینہ فرما دی کہ میری دنیا بدل گئی آپ فرما دی نے میں بازار وچ ٹرنی ہوں میں بازار وچ ٹرنی ہوں تے جانور نہ رستہ دین لگ پیندے نے بکریاں تے بھیڑاں جانور بازار وچ گزردے نے تے مینوں رستہ دیندے نے جڑا جانور رستہ نہیں دیندا تے نال دا جانور نا اونوں اپنا سر مار کے دھکا مار کے کہندا ہٹ جا تینوں نہیں پتہ محمد دی ماں پہ ہوندی آ تینوں نہیں پتہ کملی والے دی ماں پہ ہوندی ہے رستہ دے دے رستہ دے دے رستہ دے دے حضرات جی وقار سیدہ آمینہ فرماندی نے اچانک میں کمرے چ لیٹی ہونی بڑی خوشی دے عالم دے اندر کدی کوئی نبی آ کے خوش خبریاں تے مبارکاں پہ دیندا ہے کدی کوئی اللہ دا ولی کوئی اللہ دا بزرگ ہستیاں آ کے مبارک پہ دیندیاں نے آپ فرماندے میں کمرے چ لیٹی ہونی ہاں تے اچانک غیب وچوں آوازاں اوندیاں نے آمینہ اسی تینوں پتر دینا تے او دا نام محمد رکھنا ہے اسا پتر دینا او دا نام محمد رکھنا ہے سیدہ آمینہ فرماندے میں کمرے چ لیٹی ہونی آوازاں اوندیاں نے آمینہ پتر دینا او دا نام محمد رکھنا ہے سیدہ آمینہ فرماندے میں ارد گرد ویکھ کے کہنی جدوں پتر پیدا ہو جن ماں نام یا ماما رکھ دیاں نے یا باپ رکھ دے یا رشتہ دار آنڈ کمانڈ والے رکھ دے نے میرے پتر دا نام رکھن والے تو کون ہے بچو آواز اوندی آمینہ اے یار بھی ساڈا ہے اے دا نام ہی اسی رکھنا اے یار بھی ساڈا اے دا نام ہی اسی رکھنا ہے اے دا نام رکھنا محمد صلی اللہ علیہ وسلم علماء فرماندے نے اسے وجہ تو جدے گھر پتر نہ ہوئے اپنے دل چ منت منگ لوے کہ یا اللہ میں نے پتر دے تے پتر دا نام محمد رکھاں گا جدو پتر پیدا ہو جائے گا گھر دے اندر محمد دا میلاد سجاواں گا اللہ نو ضرور پتر عطا کر دیندا تعظیم جس نے کی ہے محمد کے نام کی اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی محمود غزنوی وقت دا بڑا بادشاہ گزرے ایدہ ایک وزیر سی جس دا نام سی ایاز ایاز دا ایک پتر سی جس دا نام سی محمد محمود غزنوی نے جدو بھی ایاز دے پتر نو آواز مار دینا تے بڑی محبت تے پیار دے نال کہنا بیٹا محمد میری گل سن جاؤ پتر محمد میری گل سن جاؤ ایک دل محمود غزنوی کول بیٹھا ہو ایاز دا پتر ایاز بھی کول بیٹھا تے ایاز دا پتر گزریا تے محمود آواز مار کے کہنا گا او ایاز دے پتر میری گل سن جاؤ ایاز دے پتر کہہ کے جدو بلایا نا تے کول ہی ایاز بیٹھا سی کہنے لگا لجے بالا میرے پتر کو کیڑی غلطی ہو گئی
اگے جدو آواز ماردے سو تے بڑے محبت تے پیار دے نال کہندے سو پتر محمد میری گل سن جا تے اج میرے پتر دا نام نہیں لیا اکھیاں وچ اتھرو آ گئے تے رو کے فرمان لگے اج تیرے پتر دا نام اس وجہ تو نہیں لیا کہ جدو تیرے پتر دا نام لیندا سا میرا وضو ہوندا سی تیرے پتر دا نام میرے یار دے نام دے اوتے اگے جدو آواز ماردا سا میرا وضو ہوندا سی اج میرا وضو کوئی نہیں اس وجہ تو آواز نہیں ماری کدھر محمد دے نام دی بے ادبی نہ ہو جاوے کدھر یار دے نام دی بے ادبی نہ ہو جاوے تعظیم جس نے کی ہے محمد کے نام کی اللہ دے ولی گزرے نے حضرت خواجہ سلیمان توسوی رحمت اللہ تعالی علیہ توسا شریف دے شہنشاہ آپ دے نہ کوئی روزانہ چور آوے تے پٹھے وڑ کے لے جاوے روزانہ کوئی چور آوے تے پٹھے وڑے تے لے جاوے ایک دن مریدہ نے آ کر دی کی حضور لاجپالا راتی چور ہوندا ہے پٹھے وڑدا لے جاوے آپ نے ایک مرید نو فرمایا بھی راتی جا کے پہرا دے وی او مرید پہرا دیندا رہیا ادھی رات تک تے پہرا دیندا رہیا دی رات ویلے انسان سی او دی اکھ لگی تے پہلیاں دے بننے تے سو گیا تے کم کرن والا آیا کم کیتا لے گیا پٹھے وڑ کے اگلے دن آپ نے فرمایا ہاں جی چور پکڑیا کہنے لگا جی میں تے سو گیا سا تے پٹھے وڈن والا پٹھے وڑ کے لے گیا آپ نے فرمایا اچھا آپ نے فرمایا چلو بھی اج دو مرید پہرا دے آجے اور دو مرید پہرا دے دے بڑی ادھی رات تک آپس دے اندر گپاں شپاں گلاں شلاں کر دے رہے تے ادھی رات ویلے انہوں نے بھی نیند آئی وہ بھی سو گئے تے پٹھے وڈن والا پٹھے وڑ کے لے گیا مریداں کو آپ نے پوچھا کی ہویا کہنے لگا جی لاجپالا پٹھے وڈن والا تے پٹھے وڑ کے لے گیا ہن کئی ویلے سوچ رہے ہیں کہ اسی بھی ادھی راتی وڈ لینے ہیں کسے دے ہاں محفل دے اندر آئے تے پٹھے وڈن تو توبہ کر کے جاؤ اپنے اپنے نہ لبن تے گھا وڈ لیا کرو پٹھے کسے دے نہ وڈے کرو چوری بھائی اس واسطے نا حق حلال دی کر کے کھایا کرو تے جانوراں نوں بھی حق حلال دی کھوایا کرو او چور پٹھے وڈ کے لے گیا تے مریداں کول آپ نے پوچھا کی بنیا کہنے لگے جی لاجپالا چور آیا پٹھے وڈے لے گیا آپ تڑپ کے فرمان لگے چلو مریدو تسی سارے بیٹھ جاؤ اج پہرا میں آپ ہی دے لواں گا آج رات ذرا میں آپ ہی پہرا دے لواں گا ہن بابے نے او مریداں والا پہرا تے نہیں نہ دینا سی بابے نے رکھیا موڈے تے مصلا تے ٹر پیا بابا پہلیاں ول مصلا تے جا کے نا بابے نے پہلیاں تے بننے تے مصلا بچھا لیا تے بابے نے نفل نیت دتے نماز پہ بابا پڑھ دے اللہ دی عبادت پیا کر دے ادھی رات تک بابا نفل پڑھدا رہیا ادھی رات ویلے بیلی بھی آ گیا پٹھے وڈن والا وہ ٹک تے کھلو کے چھپ کے ویندا رہیا کہ بابا جاوے پر بابا کیتھے جاوے بابا کیتھے جاوے بابا پہ نفل پڑھدا لگی والیاں دی اکھ نہیں لگدی اے رفیق تو تارے گندا رہو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے بابا پہ بننے تے نفل پڑھی جاوے چور نو خیال آیا بابا تے نفلاں دی جان نہیں چھڑدا بابا بننے تو بھی نہیں جاندا نا بابے نو نیند اوندی ہے میں پٹھے وڈنا بابا نفلاں دے لالچے لگ گئے میں پٹھے وڈ کے لے جانا ہن چور پٹھے وڈنے شروع کر دیتے چور نے پٹھیاں دی پنڈ بنا لینا پٹھیاں دی پنڈ بنا کے نا تے چور نے سر تے چکی تے ٹر پیا ادھر بابے نے بھی سلام پھیریا بابا جی نے سلام پھیریا وے کیا چور پٹھے وڈ کے لئی جاندا ہے بابا جی نے سلام پھیریا پیچھے دوڑ کے فرمان لگے ٹھہر جا کون ہے ادھی رات ویلے بابے دی آواز دے کنا تے آئی ڈر گیا پنڈ چھٹ کے دوڑیا آپ پیچھے دوڑ کے فرمان لگے ٹھہر جا کون ہے او دا نام محمد سی کہنے لگا جی میں محمد جدو انہیں انہیں گل کی تھی آپ چیخ مار کے بے ہوش ہو گئے جدو ہوشیاں دوڑ کے پھڑ کے انہوں سینے نہ لا لیا فرمایا دوڑنا جڑا کچھ لڑائی لے جا میرا کچھ بھی نہیں سارا کچھ محمد دا جڑا کچھ لڑائی لے جا میرا کچھ بھی نہیں سارا کچھ محمد دا ہے بابے نو خیال آیا بابے نو او دا نام سن کے او محمد یاد نہیں آیا مدینے والا محمد یاد آ گیا فرمایا جو کچھ لینے لے جا تیرا نام میرے یار دے نام دے اتی میرا کچھ بھی نہیں سارا کچھ ہی محمد دا ہے تعظیم جس نے کی ہے محمد کے نام کی اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی آوازاں آوندیاں آمینہ اے دا نام محمد رکھنا یار بھی ساڈا اے دا نام بھی ایسا ہی رکھنا ہے اللہ اکبر ہن کملی والے ساریاں خوشخبریاں سیدہ آمینہ نو مل رہی ہیں ساریاں خوشخبریاں سیدہ آمینہ نو مل رہی ہیں آپ فرما دینے اے یاد رکھو جی میں عام عورتاں نو بچہ پیدا ہونے والا ہوئے نا عورتاں دا پیٹ پڑ جاندہ ہے پتہ لگتا ہے عورت نو بچہ پیدا ہونے والا ہے پر سیدہ آمینہ میں کتابہ دے اندر پڑھیا کہ کسی نو پتہ ہی کوئی نہیں کہ سیدہ آمینہ نو پتر پیدا ہونے والا ہے
انج عورتاں نو خیال ہی کوئی نہیں، عورتاں سمجھ دینے کی، پر سیدہ آمینہ نو پتہ ہے کہ اللہ کریم انہوں پتر عطا کرن لگے، خوشخبریاں دے ذریعے خبر ملے، نامہ تو خوشخبریاں مل رہی ہوں۔ سیدہ آمینہ فرما دی نے کہ میں پانی بھرن واسطے جانی ہوں، او مکے دے اندر ایک کنواں سی، اتھوں پانی لین واسطے چلی گئی، اتھوں پانی لین واسطے چلی گئی۔ سیدہ آمینہ فرما دی نے میں جا کے لائن دے اندر کھڑی ہو گئی، فرما دیا نے میں پانی بھرن واسطے اگے جانی اور مینوں دھکا مار کے پیچھے کر دے دیا نے، کہہ دیا نے تیرا خامد دنیا تو ٹر گیا، کدھر ساڈے تے سایہ نہ ہو پہ جائے۔ سیدہ آمینہ نو دھکا مار کے پیچھے کر دے دیا نے، کوئی عورت سیدہ آمینہ نو پانی نہیں بھرن دے دی۔ فرما دی نے ساریاں عورتاں پانی بھر کے ٹر گئیاں، پانی بڑا نیواں ہے۔ فرما دی نے عورتیں ایک دوسرے نو پانی بھر کے دے دیا رہیاں، ساریاں عورتاں پانی لے گئیاں، جدو میری واری آئی مینوں پانی بھر کے دینا والی کوئی نہیں۔ سیدہ آمینہ فرما دی نے میں کنارے تے کھلو کے رونی تے آسمان وال ویکھ کے کہندی نے یا اللہ کدوں تک بیوہ نال اے سلوک ہوندا رہے گا، یا اللہ کدوں تک میرے تے ظلم ہوندا رہے گا۔ آپ نے انی گل کیتی، اچانک پانی کناریاں تک آ گیا، پانی بچو آواز آئی آمینہ جنہ دل کر دے پانی لے جا۔ سیدہ آمینہ فرما دینا نالے میں پانی پہ بھرنی نالے حیران ہو کے بیخنی پانی کناریاں تک کمیں آ گیا ہے، پانی بچو آواز آئی آمینہ جنہ دل کر دے پانی لے جا، تیرا ادب کمیں نہ کرا تو محمدی ماں بنن والی، تیرا ادب کمیں نہ کرا تو محمدی ماں بنن والی، تو محمدی ماں بنن والی۔ حضرات زیبکار کملی والے دی ماں دا ادب پانی کرے جانور کرے، اسی محفل میلاد دی محفل سے جا کے حضور دے ادب کر لینے تے کہ انہوں تکلیف پتہ نہیں کیوں ہو جاتی ہے بھائی۔ رب کعبہ دی قسم ہے، وہ مولوی صاحب نے آکیا کرو مولوی صاحب تسی نماز پڑھ دو تے سجدے وچ کہندے ہو سبحان ربی الاعلی، اس نبی دا میلاد مناؤ تیرا جی نہیں کردا جڑا سجدے وچ کہندا ہے امتی امتی امتی، جڑا سجدے وچ بھی کہندا امتی امتی۔ انشاءاللہ میں 13 ربیع الاول نو آیا نا تے آؤ گے نا سارے سنن واسطے بھائی، انشاءاللہ میں تفصیل نال عرض کراں گا کملی والے دا میلاد اسی کیوں منانے ہیں بھائی۔ اج تے صرف میں تھانوں ذکر مصطفیٰ آمد مصطفیٰ دے حوالے دے نال گفتگو سنا رہا ہوں۔ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام او کھڑی آ گئی بھئی، گفتگو نو سمیٹن دی کوشش کریے۔ او کھڑی آ گئی، میں بڑے اختصار دے نال سنائے، ایک ایک جملے اگر میں روک کے تقریر کراں تو ایک ایک جملے تے ہی آدھا گھنٹہ 45 منٹ گزر جاوے۔ سیدہ آمینہ فرما دی نے او گھڑی آ گئی جدو کملی والا دنیا تے تشریف لے کے آیا، اور سیدہ آمینہ اکیلیاں کمرے دے اندر نہیں تے کسی نو کوئی خبر نہیں کہ سیدہ آمینہ نو بچہ پیدا ہون والا ہے۔ کعبے دی ایک دیوار گر گئی تے حضرت عبدالمطلب نے اپنے پترا نو نال لے کے کعبے دی دیوار بنان واسطے چلے گئے، کعبے دی دیوار بنان واسطے چلے گئے۔ ادھر سیدہ آمینہ فرماندے نے 12 ربیع الاول شریف دی صبح آ گئی، رات پہ جاوے تے دن پہ آوے، کیڑا سونا وقت ہے کملی والے دے آن دا۔ رات جا کے پہ دس دیئے کہ اندھیرے ختم ہو گئے تے روشنی کرنے والا آگے آ جائے، روشنیاں پان والا آگے آ جائے، رات پہ جاوے تے دن پہ آوے۔ سیدہ آمینہ فرما دینا میں کمرے چ لیٹی آؤ، مینوں انج لگیا جی میں بچے دی ولادت دا ویلا ہو گیا ہے۔ فرما دینا میں کمرے چ لیٹیاں نالے رونی آؤ تے لوگ کہنیاں یا اللہ کوئی دنیا دی عامی عورت بھی ہوے او دے کول کوئی نہ کوئی عورت خدمت کرن واسطے آ جاندی ہے، یا اللہ تیرے نبی دی ماں بنن والی آؤ، یا اللہ میری خدمت کرنے والی عورت ہی کوئی نہیں۔ آپ نے اینی گل کی تھی، اچانک کمرے دی دیوار پھٹ گئی۔ ابن حشام فرماندے نے 4 چل میں قدیاں عورتیں اندر آ گئیاں، سیدہ آمینہ دے ارد گرد کھلو گئیاں۔ آپ فرماندے نے کونو سارے نلو مڈیری اگے آ کے کہنے لگی آمینہ میں آدم دی بی بی حوا ماں، ایک کہنے لگی میں ابراہیم دی بی بی سارا ماں، ایک کہنے لگی میں فرعون دی بی بی آسیہ ماں، ایک کہنے لگی میں عیسیٰ دی ماں مریم ماں۔ آپ فرما دینے کی دریاں کہنے
لگیا آمینا مقدرہ تے ناز کرنیا وا محمدیاں دائیاں بن کے آیا مقدرہ تے ناز کرنیا وا محمدیاں دائیاں بن کے آیا وا صلی اللہ علیہ وسلم تقریر میری مک گئی بھائی تقریر میری مک گئی تے ہن میں تواڈے کول دی تقریر تھوڑے جے آ جڑا منٹ وچ میں پڑھن لگا نا جڑا تقریر دا نچوڑ اے تواڈے کول بھی میں سننا چاہنا بھائی ہن پوزیشن بنا لو میرے نال تقریر تے حضور دے نعت خواں بھی بن جاؤ حضور دے ذاکر بھی بن جاؤ حضور دا ذکر کرنے والے بھی بن جاؤ تے تاکہ محفل میلاد دے اندر حصہ پہ جائے بھائی ہن سیدہ آمینہ فرماندی نے کملی چار عورتاں ارد گرد کھلو گئیاں تے پھر ہویا کی بڑا شیر بھائی فوجی میں فوجی کہتے ہیں اپنی اپنی پوزیشن تے ہو جاؤ تے مورچے سنبھال لو ہن اپنی اپنی پوزیشن تے ہو کے نہ ہاتھ کھڑے کرو تے میں تانوں حضور دا ذکر سناواں سارے کرو ہاتھ کھڑا کر کے رکھنا تے میرے نال پڑھنا ہے سیدہ آمینہ فرماندی جدو کملی والا آیا تے ہویا کی سیدہ آمینہ فرماندی نے عورتاں ارد گرد کھلو گیا پھر یوں ہویا گیا او دے آن نال کی ہویا کہ آ گیا سونا سویرا ہو گیا بھی دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا جڑا ہاتھ کھڑا کر کے نہ پڑے اندے کلو پوچھو تو کملی والے دی آمد دے راضی کیوں نہیں یہ راضی ہے تے میرے ہاتھ پکڑا کر کے پڑھ لوگ اردا گرد بیخ دینے میرے نال دا ہاتھ چکے تے میں ہاتھ چکا حضور دا جدو ذکر کرو اندے واہ کریا کرو کسے بل بیخ نہ کریا کرو اپنا اپنا سمجھ کے کملی والے دے نات خبر کے پڑھو دور دنیا تو اندھیرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا سیدہ آمینہ فرماندیاں نے جدو کملی والے تشریف لے کے آئے میں کملی والے دی زیارت پہ کرنی آپ فرماندے نے کملی والے بن بے کے میں اپنی نظرانوں ہٹایا میں اپنی نظرانوں اٹھایا آپ فرماندے نے بیٹھی مکے دی اندر پر میں نو سامنے ملک شام دے محل پہ نظر آندے سامنے میں نو ملک شام دے محل نظر آ رہے فرماندے نے میں بے کے کنیا آ گیا سونا سویرا ہو گیا پیٹو بٹے کس گوالیو آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا حضور دے کو حضرت صفیہ فرماندیاں نے جدو کملی والے تشریف لے کے آئے آپ فرماندے نے میں کمرے چی آ گئی کمرے چی دیوا پہ بلدا ہے دیوے دی لوئی کوئی نہیں سارا چانر محمد دے چہرے بچو پہ نکلدا سارا چانر کملی والے دے چہرے بچو پہ نکلدا ہے آپ ایک فرماندے نے آ گیا سونا سویرا ہو گیا سویرا ہو گیا حضور دے دادا جی حضرت عبدالمطلب کعبے دی دیوار پہ بنا دینے کسے نے جا کر کی تھی لجپالا اللہ نے حضرت عبداللہ نو بڑا سونا جا پتر عطا فرمایا آپ خرامہ ٹرے آئے آکے اپنے پترے نو اپنے ہاتھ تے اٹھایا نالے نبی کریم علیہ السلام دی زیارت پہ کر دینے نالے ٹرے کملی والے نو لے کے اپنے پترہ کو لے آ گئے آکے کہنے لگے میرے پتروں آپ کو اللہ نے عبداللہ نو کڈا سونا پتر عطا کیتا ہے فرمان لگے دسو اے دا نام کی رکھنا ہے کسی نے آکے دا نام لات رکھ دینے آؤ کسی نے آکے دا نام نات رکھ دینے آؤ کسی نے آکے دا نام عبدالعزہ رکھ دینے آؤ فرمان لگے کہ میں عجیب جا نام پہ دس دے ہو حضور دے چہرے تو کپڑا ہٹا کے فرمان لگے میرا تے دل کر دے اے دا نام محمد رکھ دینے
میرا جی کردہ ایدہ نام محمد رکھ دینے آؤ نالے چہرے تو کپڑا اٹھایا نالے قبلی والے دی زیارت آپ بھی کر رہے نالے اپنے پترانو کرا کے فرمان لگے آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا نہ تاریخ دیا کتابوں کے اندر پڑے آئے ملک شام کے اندر ایک بڑا بڑا آتش کدا ہے اگ دے پجاریاں نے اگ دی پوجا کرنے والیاں نے کئی ہزار سال گزر گئے انہوں نے کدی اگ بجھن نہیں دیتی جدوں کملی والے اپنی ماں دی گودی اندر آئے اچانک اگ بجھ گئی انج لگتا جی میں کسی نے پانی پا کے بجھا دیتا ہے اگ وچ سیک بھی کوئی نہیں اگ وچ دھواں بھی کوئی نہیں لوگ ٹرے ٹرے اپنے وقت دے بٹیرے کولے آ گئے اپنے مجوسی کولے آ کے کہنے لگے انہیں ہزار سال گزر گئے نے آج تک اگ بجھی نہیں آج اچانک اگ کمیں بجھ گئی ہے وہ مجوسی مکے والموہ کر کے کہنے لگا آ گیا سونا سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا آ گیا سونا سویرا ہو گیا حضرات دی وقار ذکر اگر میں چھیڑا تے بڑا طویل عنوان ہے بھائی عمران ایک واقعہ سنائے صرف ایک واقعہ بھائی تاکہ بھائی عمران دی فرمائش بھی پوری ہو جائے میں بڑے اختصار میں تھوڑی تھکاوٹ میں کہنا بھائی بڑے اختصار میں لے کے آ جاؤں اور ایک واقعہ سنو غوث پاک دی عظمت دے حوالے دے نال اس تو بعد میری اجازت ہے بھائی یاد رکھو حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنی ماں بلو حسینی سید نے تے اپنے باپ بلو حسنی سید نے آپ دے سارے خاندان والے آپ دے سارے گھر والے نہ بھائی بڑے عبادت گزارتے بڑے نیک نے آپ دی پھپھو جی دے بارے میں کتابیں چ پڑھے آپ دی پھپھو جی دا نام حضرت سیدہ عائشہ رحمت اللہ تعالی علیہا آپ بڑی اللہ دی عبادت گزار تے اللہ دی نیک خاتون تے اللہ دی بڑی عورت ہے ایک دن بغداد شہر تے بارش نہیں ہو رہی تے بغداد دے لوگ نہ ٹرے ٹرے سیدہ عائشہ دے بوئے تے بچے دی بڑی لمبی عمر لکھی ہے آپ نے فرمایا بی بی دس کیتا کیا کہنے لگی لجبال میں کچھ نہیں کیتا جدوں میں ایتھو جا رہی سا بس رستے دے اندر ایک کوئی بچہ ہی ملے آئے انہیں کرم دی نگاہ کی تھی میرے پتر تے کرم ہی ہو گیا ہے عبداللہ سوامی نو پتا چل گیا اے میرے دوترے دا کمال ہے اپنے حجرے وچوں چھڑی لے کے باہر نکلے آگے فرمانے نظر ٹھہر جا میں تیرا علاج کر لینا اسے پاک نانے تو ڈر کے آگے آگے پہ دوڑ گئے نے نانا چھڑی پکڑ کے پیچھے پیچھے پہ دوڑ گئے آپ نے فرمایا تیرا ٹھہر جا میں تیرا علاج کر لینا اسے پاک بازار چاہ کے کہنے لگے اور لوگوں میں میرے نانے کل بچایا آجے لوگوں میں میرے نانے کل بچایا آجے جاکہ عبداللہ سوامی نے اپنے دوترے کو سے پاک نو سینے نہ لا گیا فرمایا پترا ٹھہر جا میں تینوں مارن نہیں لگا بس انہیں گل سمجھاؤنے آیا ایڈی نکی عمر چ رب دے راز نہیں کھولی انہیں گل سمجھانا آیا ایڈی نکی عمر رب دے راز نہیں کھولی ایک غوث پاک دی عظمت ہے غوث پاک دی شان ہے حضرات دی وقار طویل عنوان ہے بھی اللہ کریم دی بارگاہ چ دعا کہ اگر سناتا رہا تھے تو کوئی مکن والا ذکر ہے 11ویں شریف دے حوالے دے نال کہیے بھی اسی منانے تے اسی کھا لینے بھائی جنہاں نوں تکلیف ہوندی او نہ کھاون سیدھی گل ہے اسی آپ پکانے تے آپ ہی کھا لینے جی دا دل کرے کھاوے جی دا دل کرے نہ کھاوے سیدھی جی بات ہے سارا نوں پتہ ہے غوث پاک دے 11ویں دن میں کدے تو ایک گل کی چھپی کدے تو ٹکی چھپی تفصیل چ جان دی لوڑ کوئی نہیں اسی ایصال ثواب اپنے مردے واسطے بھی ایصال ثواب کر دینے ہیں غوث پاک دی نور دی ارواح پیش کر دینے ہیں اور ایک کوئی اسلام وچ منع بھی نہیں کوئی منع ثابت نہیں کر سکدا ایصال ثواب ہے ہر بندہ کر سکدا ہے جدا کوئی دنیا تو جاوے تو غوث پاک رضی اللہ تعالی عنہ
عظمت کے حوالے کے نال صرف اینا ہی ایک ہور جملہ میرے کو سن لو تو اس تو بعد اجازت چاہوں بھائی غوث پاک یہ تو سن لیا کہ نال آپ دی پھوپھو بھی ولیہ آپ دے نانا بھی ولیہ تے آپ دی ماں بھی بڑی ولیہ ہوئی غوث پاک نے ایک دن بازار جی کھیل رہے بھائی عمران آپ بازار جی کھیل رہے نا تے بچے نکے نکے آ کے کہنے لگے عبدالقادر اساں تیرے نال کھیلنا ہے آپ بچیاں ول ویکھ کے کہنے لگے میں کوئی کھیڈن آیا تے بچیاں نے ضد بڑی کی تھی بچیاں نے بڑی ضد کی تھی سونے سڑنا سید زادہ تے سونا بڑا کہنے لگے عبدالقادر تیرے نال کھیڈنا تے آپ نے فرمایا کھیڈ میری مرضی دی ہوئے گی کھیڈ میری مرضی دی ہوئے گی فرمایا عبدالقادر جو آکھیں گا کریں گے آپ نے فرمایا میں گلی چٹور کے آکھاں گا لا الہ الا اللہ تے بچے سارے سن کافی نہ دے آپ نے فرمایا میں اگے لگ کے آکھاں گا لا الہ الا اللہ تے تساں پیچھے لگ کے آکھنا محمد الرسول اللہ محمد الرسول اللہ آپ اگے اگے ٹردے نے تے کافی نہ دے بچے پڑھتے ہیں محمد الرسول اللہ محمد الرسول اللہ انہیں وجد دے انداز نال عبدالقادر جیلانی رحمت اللہ تعالیٰ علیہ غوث پاک نے انی وجدانی کفیت آکھیا لا الہ الا اللہ کے دکانہ تے ہندو بیٹھے بھی پڑھتے ہیں محمد الرسول اللہ بازار گزرتے ہندو پڑھتے ہیں محمد الرسول اللہ کافر کلمہ پہ پڑھتے ہیں تے جدو شام دا ویلا ہو گیا نا تے سارے محلے نو کلمہ محمد دا بڑھا کے کہنے لگے جاؤ بچیو تہاڈی کھیڈ ہو گئی میں نانے دے دین دی تبلیغ کر لئیے میں نانے دے دین دی تبلیغ کر لی چھوٹی عمر ہی نانے دے دین دی تبلیغ کی پہ کر دینے ایک دن نا جدو آپ دا بچپن سی تے آپ بچپنی جو آپ نو خیال ہے کہ میں کوئی کام کار کراں کوئی پیسے کمان جو ہو جاواں نا تے آپ نا ایک دن بیل جو کے نا تے پہلیاں نانا دی زمین سی تے او دے اندر حال چلان واسطے چلے گئے جی میں بچے نو شوق پیدا ہو جاندا ہے حال پہ چلا دینے تے جدو حال چلا کے نا ڈھگیاں نو کہندے نا ٹرو میں حال چلانا تے ڈھگا بول کے کہن لگا لاجپالا تسی اس کام کرن واسطے نہیں آئے کوئی ہور اپنا مقصد ڈھونڈو ایک کام ہور بتیرے کرن والے تسی جاؤ اچھا خیال آیا یہ میرا کام نہیں میرا تے کوئی ہور کام ہے تے آ کے اپنی ماں نو گل سنائی تے ماں بھی رب دی ولیہ سی فرمان لگیا پترا جا مینوں سمجھ لگ گئی تو علم حاصل کر کے آ تو کہ رب دا بڑا بڑا ولی بنے گا بڑا بڑا عالم بنے گا حسنی تے حسینی سید جا پڑھ کے آ تے ماں نے نہ ہن پڑھائی واسطے اپنے پتر نو بھیجیا یتیم سڑنا باپ کوئی نہیں سی تے ماں نے جڑی جمع پونجی جمع کر کے رکھی سی تے آپ دے نہ کرتے دے نیچے سی دیتی تے فرمایا ٹرتے چلے نا پترا ٹردا جاویں پر ایک گل دا خیال رکھی کدی جھوٹ نہ بولی اینو کہندے نے تربیت اینو اصل کہندے نے کہ 11ویں شریف اسی کیوں منانے اسی ایڈے تربیت والے ولی دی منا لینے تے لوگاں نوں تکلیف کا دی ہو جاندی پئی پر میں پترا ٹر چلے ہیں جھوٹ نہ بولی اور غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ لگے جا رہے ہن آپ قافلے نال مل گئے اور قافلے نال آپ جا رہے تے رستے دے اندر ڈاکو شریف پہ گیا میں یاد ہے نا تانوں پچھلے سالوں بھائی اشفاق دی محفل پہ پڑھدا ساں تے لوگاں نے آکھیا جی چور آ گئے آ گیا نا چور آج تے بچت ہے نا بھائی اللہ ہدایت دے تے اے ہر پاسے اللہ دا بڑا کرم ہے 2.5 سال گزر گئے ساڈے سامنے تے نہیں آئے بھائی اللہ بچا کے رکھے نہ دوں وہ آ جانا بندہ تانوں کمزور نظر آ رہا نا بیٹا کہندا میں آپ ہی موک لواں گا میں کہ تیری بڑی لوڑ ہے تو باہر نہ نکلی اسی آپ ہی موک لواں گے انہاں دے نال تو حضرات ذی وقار ڈاکو آ گئے تو انہاں سارا قافلہ لٹنا شروع کر دیتا سارا قافلہ لٹنا شروع کر دیتا سارے قافلے دا سامان لئی جا رہے سامان لئی جا رہے سامان لئی جا رہے سارے قافلے نو لٹ لیا نا ایک بچے دے قریب آ کے نا آپ دا بچپن ہے تے بچے دے قریب آ کے نا غوث پاک دے ڈاکو کہن لگا دسو تیرے کول کی ہے آپ نے فرمایا میرے کول 40 دینار نے میرے کول انہیں بڑی تلاشی لئی تے لبے کوئی نہ انہیں نال دے نو آکھیا ذرا دی تلاشی لے انہیں بھی لئی کوئی نہ ملے وہ آپ دی ماں نے نہ کپڑے دے نیچے جبے ہوندے سن موٹے موٹے تے انہاں دے اندرلی سائڈ تے سی کے دیتے بھی بچہ میرا پتر کدھرے کوئی قافلے دے اندر دا نہ لا لوے وہ امام بخاری رحمۃ اللہ تعالی علیہ پہ سفر کرتے سن کشتی دے اندر تے آپ دے کول 1000 درہم سی 1000 بڑی بڑی رقم ہوندی سی اس دور دے اندر آپ تجارت کرتے سن کپڑے دا کاروبار کرتے سن دیگر تجارت دا کام کر امام ابو حنیفہ بہت بڑے تاجر سن رحمۃ اللہ تعالی رضی اللہ تعالی عنہ آپ نے کل 1000 درہم سی تے آپ نے نال دے وخا دیتا کہ میرے کول 1000 درہم ہے تے او دی رستے دے اندر نیت بدل گئی انہیں کشتی چ رولا پا دیتا جی میرا 1000 درہم گم ہو گیا میرا 1000 درہم گم ہو گیا وہ کشتی والے نے آکھیا گم کدھر ہونا ہے کشتی چ بیٹھے ہیں یہ تو کوئی اترا بھی نہیں تے تلاشی لے لینے ہیں
ہن امام بخاری نو پتہ چل گیا کہ درہم میرے پر یہ بے ایمان ہو گئے. انہوں نے آکھا جی کشتی والے دی تلاشی لگو میرے 1000 درہم گم ہوئے. تلاشی لینی شروع کر دی تھی تے امام بخاری نے 1000 درہم والی تھیلی نا بڑی دھیان نال نکال کے نا تو دریا وچ سٹ دیتی, ختم کر دیتا 1000 درہم. سارے دی تلاشی لئی کہ کسی کو کوئی روپیہ بھی نہ ملے. جدو کشتی تو نیچے اترے نا امام بخاری نے وہی دال آن والا ہیرا پھیری کرنے والا کہنے لگا مینوں پتہ ہے درہم تواڈے کول سن تے کدھر بھیجے جے. آپ نے فرمایا ظالمہ مینوں پتہ تیری نیت بدل گئی سی تے پیسے بھی میرے سن تے میں دریا چ سٹ دیتے نے تینوں دین نالوں اے چنگا سی زمانے نے مینے مارنے سی لوگوں جدی حدیثاں لے رہے ہو بھاویں جھوٹا ہی سی او تے 1000 درہم دا چور نکلیا سی معاذ اللہ. اس بدنامی تو بچن واسطے میں اپنے پیسے ضائع کر دیتے تاکہ میرے تے کوئی دھبا نہ لگ سکے. اس واسطے اللہ والے ہوندے نے جڑے اپنے دامن نو محفوظ رکھن دی کوشش کرتے ہیں. اور وہ ڈکیٹ نے آ کے تلاشی لئی نا تے انہوں بھی کوئی چیز نہ ملی تے ایک تیسرا آ کے کہنے لگا بچیا ایویں ساڈے نال مذاق کرنا ہے. آپ نے فرمایا میں جو کہنا میرے کول 40 درہم نے, میرے کول جو 40 دینار میں جو کہہ رہا ہوں. ایک ڈکیٹ آپ نے پکڑ کے نا وہ وڈے ڈاکو دے کول لے کے آ گیا جڑا قافلے دا سردار سی. او دے کول آ کے کہنے لگا جی آپ بچے دی سمجھ نہیں آ رہی, آپ بچے دی سمجھ نہیں آ رہی, ایڈی ایسی تلاشی لین دی کوشش کر رہے ہیں شاید بھی کوئی نہیں نکلتی. کہتا ہے میرے کول 40 دینار نے. وڈے ڈاکو نے دبکا مار گیا کہ پترا دس تیرے کول کی ہے. آپ نے فرمایا میرے کول 40 دینار نے. ڈاکو نے سارے نے تلاشی لئی کسی نے کوئی چیز نہ ملی تے کہنے لگے سانو وکھا 40 دینار کتھے نے. آپ نے اپنی قمیض دے نیچے والا حصہ پھڑیا 40 دینار زمین تے ڈگے. ایک کہنے لگا قافلے دا سردار کہنے لگا پترا جدوں 40 دینار بچا سکدا سے جھوٹ بول کے 40 دینار بچا سکدا سے اساں کیڑے لے لینے سن. آپ نے فرمایا کہ میں جھوٹ بولنا جدوں میں گھروں نکلن لگا سا میرے ماں نے آکھا جی پترا مردا مر جاویں پر جھوٹ نہ بولی. میری ماں نے آکھا جی پترا کدی بھی جھوٹ نہ بولی. اس ڈاکو نے جدوں غوث پاک دی اے گل سنی تے آسمان ول ویکھ کے کہندا ہے یا اللہ نکا جا بچا ہے او تے ماں دے من کے جھوٹ نہیں پہ بولدا. یا اللہ میں تیری مخلوق ہو کے کنے خدا لگا بیٹھا. یا اللہ مینوں معافی دے دے. نالے غوث پاک دے ہتھاں تے اونے ہاتھ رکھ کے توبہ کیتی. غوث پاک بغداد ول منہ کر کے کہنے لگے اماں آپ بیٹھی بغداد دے اندر تیریاں کرامتاں میں رستے وچ پیا ویکھنا. آپ اوتھے بیٹھی ہیں تے کرامتاں ایتھے پہ وکھا دی. پتہ لگا کوئی تربیت کرنے والی ماں ہوئے تے کوئی تربیت لین والا پتر ہوئے تے پھر پتر غوث پاک ورگے جم دے. حضرات دی وقار غوث پاک دا ایسا ذکر ہے جڑا کدی نہ مکے. اللہ کریم کی بارگاہ چ دعا رب تعالی میری تہاڈی حاضری اپنی بارگاہ کے اندر قبول فرمائے. میں جو کچھ بیان کیتا اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے. اللہ کریم بھائی عمران دی محفل میلاد مصطفیٰ اپنی بارگاہ چ کرانا اپنی بارگاہ چ قبول فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.